باریکیوں سے روشنی کی طرف آپ کا رہبر نور علم میڈیا، لائک اور سبسکرائب کیجیے۔ وعلى آله وصحابه الذين أوفوا وحدا أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنك لعلى خلق عظيم قال النبي صلى الله عليه وسلم القرآن حجة لك أو عليك صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين۔ قدم قدم پہ رحمتیں، نفس نفس پہ برکتیں، جہاں جہاں سے وہ شفیع عاصیاں گزر گیا، جہاں قدم نہیں گئے وہاں ہے رات آج تک، اور وہیں سحر ہوئی جہاں جہاں گزر گیا۔ انگل نہ ماری جا۔ یا ربی صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم، اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلی علیہ۔ جس چمن میں آقا میرے جا کے زلفاں کھولیاں، لے چلی باد صبا خوشبو کی بھر بھر جھولیاں، هو الحبیب الذی ترجا شفاعته لكل حول من الاحوال مقتحم۔ یا ربی صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم۔ حضرات گرامی، حضرت مولانا قاری احتشام الحق صاحب دا مدذل العالی پہلا جلسہ صراط الجنت مسجد دا نام ہے، مدرسے دا نام ہے، اور اللہ دا لکھ لکھ شکر ہے۔ اختلاف امتی رحمت، امت دا اختلاف تھوڑا بہت ہو جائے تو رحمت بن جاندہ۔ فیکٹری والے آپس کے اندر تھوڑا جہا اختلاف ہو جائے تو دوجی فیکٹری بنا لیندے، صابن بنان والا دوجی صابن والی دکان بنا لیندا۔ رحمت کیوں کیا گیا؟ علماء کرام دے اختلاف نو کہ یہ زحمت نہیں، رحمت ہے۔ تھوڑا جہا اپنا ذاتی جہا اختلاف یا ویسے ہی پی گیا تو ایک ہور دینی ادارہ قائم ہو جاندہ، تاکہ اللہ دیاں رحمتاں آسمان تو تھوک دے حساب نہ نازل ہوں۔ سبحان اللہ۔ اور کوئی مقصد نہیں ہوندا۔ ہر محلے چ مدرسہ ہونا چاہیے، قرآن پڑھن دا، حدیث پڑھان دا، ہر محلے دے اندر، بلکہ علماء لکھ دے ہر گلی دے اندر دینی ادارہ قائم ہو جائے۔ یہ مرکزیت دے خلاف کوئی نہیں۔ قاری صاحب نے بہترین دینی ادارے دا دی بنیاد رکھ کے ماشاءاللہ سمندری دے اندر اللہ دیاں رحمتاں نو ایک دفعہ ہور دعوت دیتی ہے، کہو الحمدللہ۔ اور ماشاءاللہ جنہ بچے نے قرآن پاک پڑھیا انہیں دستار بندی بھی ہے، وہ بھی موجود نے۔ اللہ تعالیٰ انہاں دی عمر دے اندر برکتاں عطا فرما دے، اچھی کہہ دیو آمین۔ اے جنگل دے اندر منگل، میں کہنا بندے ماشاءاللہ پروانے کافی تعداد دے اندر آ رہے ہیں، اور ساڈے طالب علم ہی سارے آ جانا تاں بھی بہت بڑا مجمع بن جائے گا۔ قاری احمد رضا دے طالب علم، قاری صاحب دے اپنے طالب علم، اور جننے بھی ساڈے ادارے نے طالب علم کلے ہی بہ جان تاں بھی کافی سارا مجمع ہے، لیکن میں دیکھ رہی ہوں طلباء بھی موجود ہے، اور باقی نبی علیہ السلام دے دیوانے پروانے بھی کافی تعداد دے اندر آ گئے۔ اچھی ذرا کہہ دیو الحمدللہ۔ اور پنڈال بھردا جا رہا، کافی سارا تے بھر گیا۔
ਪਿੰਡਾਲ ਭਰਦਾ ਜਾ ਰਿਹਾ। ਪਹਿਲਾਂ ਜਿਸ ਵੇਲੇ ਮੈਂ ਆਇਆ ਤੇ ਮੈਂ ਖਿਆਲ ਕੀਤਾ ਵੀ ਆ ਮੈਂ ਤਕਰੀਰ ਕਰਨੇ ਵਾਲਾ ਹੋਵਾਂਗਾ, ਅੱਜ ਤਾਂ ਇਦਾਂ ਲੱਗਦਾ ਤੇ ਇੱਕ ਲਾਊਡ ਸਪੀਕਰ ਵਾਲਾ ਹੋਏਗਾ, 2 ਬਾਬੇ ਬੈਠੇ ਹੋਣਗੇ ਬਸ, ਤੇ ਅੱਜ ਇਮਤਿਹਾਨ ਹੈ ਤਕਰੀਰ ਦਾ। ਲੇਕਿਨ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਦੇ ਖਲੂਸ ਦੀ ਬਣਾ ਤੇ ਮੈਂ ਵੇਖਦਾ ਸਾਰਾ ਪਿੰਡਾਲ ਭਰ ਗਿਆ ਔਰ ਹਜੇ ਮਜਮਾ ਆ ਰਿਹਾ। ਬੱਟੂ ਸਾਹਿਬ ਦੇ ਪਰਵਾਨੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ, ਅਸੀਂ ਵੀ ਉਹਨਾਂ ਦੇ دیਵਾਨੇ ਆ। ਬੜੇ ਪਿਆਰੇ ਅੰਦਾਜ਼ ਦੇ ਅੰਦਰ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਅੱਲਾਹ ਦਾ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਨਗੇ ਔਰ ਨਬੀ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਦੀ ਸ਼ਾਨ ਬਿਆਨ ਕਰਨਗੇ। ਜਿੱਥੇ ਤੱਕ ਆਵਾਜ਼ ਜਾਏਗੀ, ਈਮਾਨ ਤਾਜ਼ਾ ਹੋਏਗਾ, ਫਿਰ ਤੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਉਹ ਜਿੱਥੇ ਤੱਕ ਉਹ ਭਰਾ ਬੈਠੇ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਆਣਾ ਵੈਸੇ ਚਾਹੀਦਾ ਤੇ ਉੱਥੇ ਤੱਕ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਮਜਮਾ ਹੋ ਜਾਏਗਾ। ਕਹੋ ਇਨਸ਼ਾਅੱਲਾ। ਇਹ ਪਹਿਲਾ ਜਲਸਾ, ਅਗਲੇ ਜਲਸੇ ਵਾਸਤੇ ਤਾਂ ਤੰਬੂ ਹੋਰ ਕਿਰਾਏ ਤੇ ਲੈਣੇ ਪੈਣੇ। ਕਹੋ ਇਨਸ਼ਾਅੱਲਾ। ਬਲਕਿ ਅਗਲੇ ਜਲਸੇ ਤਾਂ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਉਸ ਮੌਸਮ ਚ ਕਰਾਣਗੇ ਜਦੋਂ ਆ ਖਰਚਾ ਨਾ ਪਵੇ। ਜਰਾ ਗਰਮੀ ਜਦੋਂ ਮੌਸਮ ਆਏ, ਮੌਸਮ ਤੇ ਗਰਮੀ ਦਾ ਹੈ ਸੀ, ਰੱਬ ਦੀਆਂ ਮਰਜ਼ੀਆਂ ਨਾ, ਉਹਨਾਂ ਮਰਜ਼ੀਆਂ ਨੂੰ ਕੋਈ ਵੀ ਮੋੜ ਨਹੀਂ ਸਕਦਾ। ਅੱਲਾਹ ਮੀਆਂ ਦੀਆਂ ਮਰਜ਼ੀਆਂ। ਗਰਮੀ ਆ ਗਈ ਸੀ, ਚਲਦੇ ਚਲਦੇ ਅੱਲਾਹ ਨੇ ਸਰਦੀ ਪੈਦਾ ਕਰ ਦਿੱਤੀ। ਰੱਬਾ ਤੂੰ ਸਰਦੀ ਕਿਉਂ ਪੈਦਾ ਕਰ ਦਿੱਤੀ? ਅੱਲਾਹ ਕਹਿੰਦਾ ਉਹ ਕਾਕਾ ਬੋਲਣਾ ਨਹੀਂ, ਪਿਛਲੇ क्यों करके बैठे रहना। मेरी तकरीर के अंदर हर बंदे दी मेरी अपनी इज्जत भी और तुसां हज़रात दी इज्जत भी, एक दूजे दा चुप करके तकरीर सुनोगे तो फिर, नहीं तो फिर जे बोलना बह के तो आप इत्थे आ जाओ, मैं बह के सुनूंगा इंशाअल्लाह और चुप करके सुनूंगा। रौला नहीं पाना, चाहे कोई कुर्रा है तो चाहे कोई बड़ा उलमा है, चुप करके बहना। हज़रात गिरामी तवज्जो जरा करो। जिवें तुसीं हज़रात बड़े शौक ज़ौक नाल बैठे हो, खामोशी नाल ही मसला हल होना और मौजू जड़ा ओदे मुताबिक मैं गल करनी है। ते अज टाइम भी वाहवा मेरे कोल है। अगे तो यही रोना हुंदा ना कि आपने वक्त बहुत कम दिया, काश कि मेरे पास वक्त होता तो मैं कश्मीर फतह करके दिखाती गई। मौलवी कहंदे ने मैं तुहानू किला फतह करके दिखांदा। टाइम जिन्ना मर्जी भी होवे, किथे इकले फतह हुंदे। हाँ ये है कि अल्लाह दा कुरान सुनाने वाला खलूस ना सुनावे ते सुनने वाला खलूस ना बह के सुने, सेहत नियत दे ना बह के सुने। ते रब कहंदा किले होर ते फतह होण चाहे ना होण, मैं तुहाडे वास्ते जन्नत दे बूहे खोल दियां। इस तो बड़ा किला किहड़ा हो सकदा। ये महफिल ऐसी प्यारी महफिल है जिथे कुरान बयान किया। कई थां ते कुरान नहीं बयान किया जाता, सारी रात ये कन्ना ते हथ ला के दोड़े पढ़े जाते हैं। ਉਹ ਲਾਮੀਆਂ ਕਹਿੰਦਾ ਫਰਿਸ਼ਤੇ ਚਲੋ ਜਿਹੜੇ ਦੋੜੇ ਸਹੀ ਆ ਉਹਦਾ ਸਵਾਬ ਲਿਖ ਦਿਓ, ਬਾਕੀ ਦਿਨਾਂ ਜੁੱਤੀਆਂ ਲਿਖ ਦਿਓ। ਅੱਲਾਹ ਤਬਾਰਕ व तआला ਸਾਨੂੰ ਕੁਰਾਨ ਕਰੀਮ ਪੜ੍ਹਨ ਦੀ, ਹਦੀਸਾਂ ਸੁਣਾਉਣ ਦੀ ਤੌਫੀਕ ਦੇਵੇ। ਆਮੀਨ ਤੇ ਕਹਿ ਦਿਓ। ਸਾਡੇ ਵੀ ਹੁਣ ਕਈ ਰਿਵਾਜ ਬਣਦੇ ਜਾਂਦੇ ਆ। ਮਹਿਫਿਲ ਹਮਦੋ ਨਾਤ ਕੁਰਾਨ ਦਾ ਨੰਬਰ 2 ਰਹਿ ਗਿਆ, ਉਹ ਆ ਜਾਂਦੇ ਸਾਰੇ ਆ ਕਰਨੇ ਵਾਲੇ। ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਇਹਨਾਂ ਕੋਲੋਂ ਬਚਣ ਦੀ ਤੌਫੀਕ ਦੇਵੇ। ਉੱਚੀ ਆਮੀਨ ਜ਼ਰਾ ਕਹਿ ਦਿਓ। कुरान नंबर 1 है, तकरीर नंबर 1 है, हदीस का बयान नंबर 1 है। चलते चलते भी नात भी हो जाए, नात का मैं मुखालफ नहीं। तो सारी रात ही ये काम अगर शुरू हो गया तो फिर तुहानू मौलवियों को मूंगफली बेचनी पैनी है। फिर सारा काम ये हो जाए, कुछ मुखालफत थोड़ी जी करया करो। सारी रात ही वही काम जो लोगों ने शुरू किया। हज़रात गिरामी तवज्जो जरा कर। परवरदिगार आलम इरशाद फरमाते ने, महबूबा मैं तेनू बड़ा खुल्क अता फरमाया, अच्छे अखलाक अता फरमाए। इन्नका लअला खुलुकिन अज़ीम। मैं तेनू बुलंदियां अता फरमाइया, मैं तेनू अजमतां अता फरमाइया, उच्चियां शानां अता फरमाइया। होर ते होर जिन्हां ने तेरे अखलाक नू अपना लिया, रब कहंदा तेरी शान भी मैं उच्ची कीती है, ते जेड़े तेरे गुलाम बन गए मैं उन्हां दी शान भी उच्ची कर दी। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबा दी शान भी उच्ची कर देते। हज़रात गिरामी रब जी दी शान बुलंद करे। चाहे कोई कार्टून छपने वाला होवे, ओदे अपने मुंह ते फटकारां पै जांदियां, ओदे अपने मुंह ते लानतां पै जांदियां। सारी कायनात, सारी दुनिया मुसलमान मैदान दे अंदर आ गई जदों पता लगा गुस्ताखी कीती है किसी अखबार वाले ने। और रब ने दुनिया नूं दसना सी कि जिन्हां मुसलमानां नूं तुसीं गुनाहगार समझदे हो, ऐ बेनमाज ने जी, नमाज नहीं पढ़दे, ऐ बंदे मसीते नहीं आंदे। रब कहंदा जिन्ने मर्जी गुनाहगार होण, जदों कमली वाले दी इज्जत दा मसला आ जांदा है ते सारे मैदान दे अंदर जाना कुर्बान करने वास्ते तैयार हो जांदे ने। हाय सारा समुद्री इकट्ठा हो गया, सारा समुद्री इकट्ठा हो गया। मैंने तुहाडे शहर दा ते पता कोई नहीं। सारा कमालिया हजारां दा मजमा, जिथे तक निगाह जांदी सी परवाने दीवाने नजर आंदे सी। इख्तलाफात खत्म करन दी मुकम्मल तौर ते कोशिश दे अंदर सब ने मुत्तफिक होके नबी अलैहि सलाम दी शान बयान कीती। कई हैन सन शरारती बुश दे नुमाइंदे भी है सी, वो नारे काबिल इतराज मारदे पै सन, लेकिन अपने आप ही चुप कर गए। इस वास्ते कि जिस वेले दसिया ना किसी ने पिओ नारे मार
کے تسی بش نو خوش کرتے پے ہو. اس ویلے اسی سارے متحد ہاں اور خیبر تو لے کے کراچی تک, سری نگر تو لے کے جناب علی سارا کشمیر میرپور تک, جتھے جتھے کوئٹے تو لے کے سوات تک دیوانے کٹھے ہو گئے اور وہ لوگ معافیاں منگن واسطے مجبور ہو گئے. کہو سبحان اللہ. ناروے والے نے ہاتھ کھڑے کر دیتے, جڑے پہلے کہندے سی اسی معافی کوئی نہیں منگدے, جو تھپڑ پے احتجاج دے, ہجے احتجاج ہی ہویا. حالانکہ احتجاج کرنا عام طور سے خسریاں دا کام ہے. سانو تے جہاد واسطے اللہ نے حکم دیتا. سبحان اللہ. جہاد دے نال نا برائی نو ختم کرنے کی کوشش کرو. احتجاج دا دو تھپڑ خسرے دے مار دے, وہ بھی کہنا میں بڑا مظلوم ہوں. حضرات گرامی توجہ ذرا کرو. پھر بھی اے شکر ہے اللہ میاں دا, احتجاج واسطے دنیا باہر آ گئی. اللہ میاں جہادی توفیق بھی دے گا, کہو انشاءاللہ. بہرحال توجہ ذرا کرو میرے پیارے پیغمبر. جلسے دا اشتہار دا عنوان ہے قرآن پاک دی شان. عنوان ہے تحفظ ناموس امام الانبیاء. بلکہ میں تے قرآن پاک دا مطالعہ کیتا, جتھے بھی پیغمبر دے اوتے الزام آیا یا اودی عزت نو پامال کرن دی کوشش کیتی, احتجاج والے چاہے ہے سی چاہے نہیں سی, جلوس کڈن والے چاہے ہے سی چاہے نہیں سی, نعرے لاؤن والے چاہے ہے سی چاہے نہیں سی, اللہ میاں انہاں دے تحفظ واسطے آپ میدان دے اندر آ گئے. اللہ میاں آپ ہن ذرا قرآن دی آیتاں سنتے جاؤ, نال نال تانوں پتہ چل جائے گا. اللہ دا قرآن بھی نال نال آئے گا, فضائل قرآن بھی نال نال, پھر اصل تقریر وٹو صاحب دی ہونی ہے, جب وہ بھی آ جان گے. تسی اج تو 25 سال پہلے جنہیں عمراں ذرا زیادہ میرے جنیاں لوگ مجمع لاندے ہوندے سی, ایک جنا بندہ پہلے آندا سی, وہ سپ دکھاندا سی, اور وہ سپ دکھا کے بندے نو کٹھے کرنے واسطے تے ایدیاں بڑیاں قسماں, اڈواں سپ بھی ہوندا آ, تے او سپ اسی پھڑ کے لیندا جڑا بندے نو ختم دتا بغیر ہی کھا جاندا. اس قسم دی گلاں باتاں کر کے بندیاں نو کٹھا کردے ہوندے سن. تے بندے جس ویلے کٹھے ہو جانے, پھر ایک کلے والا آندا سی, ترلے والا, اونے پوڑیاں بیچنیاں, تے سارے جہان دا علاج ایسے پوڑی جا پیراں دے نوہاں تو لے کے سر دے والاں تک او بعد چاہندا ہوندا سی. اصل کام اونے کرنا ہوندا سی. تے دین واسطے مجمع کٹھا کرنا اے بھی ثواب ہے. دیکھو کتنا مجمع کٹھا ہو گیا, میرے آن تے ادھے بندے آ گئے دین واسطے مجمع کٹھا کرنے واسطے. تے پھر اصل جڑا پڑیاں بیچن والا جڑا کہے گا اے پڑی استعمال کرو گے تے شرک نو رام آ جائے گا. سبحان اللہ. اے پڑی استعمال کرو گے تے بدعت نو رام آ جائے گا, اتنے سنت آ جائے گی. اے پڑی استعمال کرو گے قرآن دا شوق پیدا ہو جائے گا. اے پڑی استعمال کرو گے اسلامی نظام واسطے یا جہاد واسطے تہاڈے دلاں دے اندر جذبہ پیدا ہو جائے گا. تے اے پڑی آخری استعمال کرو گے تے تبلیغ دے اندر وقت لاؤن دا شوق پیدا ہو جائے گا. وہ پڑیاں بیچنا بھائی بعد چاہوں گا, لیکن وہ پیسے انہوں نے لینے. سنی جائیو انشاءاللہ مسئلے حل ہون گے. بہرحال توجہ ذرا کر, پیاری محفل دے اندر بیٹھا ہے, قرآن والی محفل دے اندر بیٹھا ہے, نال جڑا موضوع میں اشتہار دے مطابق تیرے سامنے دسیا او دے مطابق تقریر ہوئی تے سنی, نہیں تو بشک کھنگن واسطے باہر چلے جائیں. کوئی کسی تے کوئی پابندی نہیں, نہ میں تھانے دار ہاں نہ میں افیسر ہاں, تہاڈا جمہوری حق ہے اٹھ کے جان دا بھی, لیکن آنا فرض ہے. کہو سبحان اللہ. بہ کے سننا فرض ہے. جس ویلے تھوڑی جی مالک الملک نے سب تو پہلے جناب آدم علیہ الصلوۃ والسلام نو پیدا کیتا, پیدا کرن تو بعد مالک الملک نے دسیا بشر دی شان بڑی زیادہ ہے, حضرت انسان دی شان بڑی اونچی ہے. اے جنوں میں مٹی جو پیدا کیتا اے دی شان بڑی بلند ہے, اے دے اندر میں روح پھونکاں گا, جس ویلے میں روح پھونکاں اس ویلے سجدہ کریو. لیکن سب تو پہلے اللہ نے مشورہ کیتا, میں حضرت انسان پیدا کرن لگا اور او دے سر تے نبوت دا تاج خلافت دا تاج رکھن لگا, اور دنیا دے اندر جائے گا, اولاد پیدا ہوئے گی, میں نبی بھیجاں گا. او نوری فرشتے ہو تہاڈا کی خیال ہے, نوری فرشتے ہو تہاڈا کی خیال ہے. تے فرشتے کہن لگے ربا ساڈا تے اے خیال ہے انہاں بندیاں نو پیدا نہ کری. اگ مٹی پانی ہوا ایک دوجے دے مخالف عناصر نے, اگ مٹی پانی ہوا ایک دوجے دے مخالف, ہوا مٹی دے مخالف, مٹی ہوا دے مخالف, اگ پانی دے مخالف, پانی اگ دے مخالف. انہاں چوں عناصر دے نال بندہ پیدا کرن لگا. اے لڑائیاں کریا کرن گے, اے جھگڑے کریا کرن گے, جلسے دے مقابلے جلسہ رکھ لیا کرن گے. لہذا بہتر ہے اللہ تو نہ انہاں نو پیدا کر. اے بندے جڑے نے مقدمے لڑیا کرن گے, کدے 751 لگدی پئی ہے, کتے جناب علی دفعہ 24 لگدی پئی ہے, کدے دفعہ 88. یا اللہ نہ انہاں نو پیدا کر. نحنو نسبح بحمدک و نقدس لک, تیری پاکیزگی بیان کرن واسطے اسی کافی ہاں, تے تیرے کولوں کچھ منگدے بھی نہیں, کیونکہ عبادت کرنا اوئے ہائے عبادت کرنا ساڈی خوراک ہے. کہو سبحان اللہ.
ہوں دے 2 نوری لے کے رکھنے ہون تے 2 بکرے ذبح کرنے پیندے تے او اصلی نوری سی کہن لگے یا اللہ کھان نو تیرے کولوں اسی نہیں منگدے پین واسطے تیرے کولوں اسی نہیں منگدے پہنن واسطے تیرے کولوں اسی نہیں منگدے نحنو نسبح بحمدک تیری تسبیح بیان کرن واسطے اسی کافی پاکیزگی بیان کرن واسطے اسی کافی اس واسطے کر کے بابے آدم نو پیدا نہ کر اللہ فرماندے نے انی عالم ما لا تعلمون او فرشتے ہو جو میں جاندا تسی نہیں جاندے جو میں جاندا تسی نہیں جاندے علم غیب دیاں کنجیاں میرے کول نے مینوں پتہ ہے کہ حضرت انسان دی کی شان ہے میں تے تواڈے کولوں بھی اینو افضل بنا دیتا ہے انی عالم ربا جھگڑے کرن گے اللہ فرماندے تسی ایک پہلو ویکھ لیا دوجا پہلو نہیں ویکھیا جے اے جھگڑے کرن گے تے اے جناب علی قرآن دے مدرسے بھی بنان ادھر پائی تو کہندے سبحان اللہ ادھر ٹھلا اچھی کہہ رہی ہو سبحان اللہ مہنگائی دور کرن دا ایکو طریقہ بھی اچھی کہو سبحان اللہ اور سبحان اللہ نکلدا بھی تاں نہیں وچوں کہ مہنگائی بہت ہے روٹی پوری نہیں لبدی اچھی طرح کہہ رہے ہو سبحان اللہ ہن دیکھیو حالات بدل جانے حضرات گرامی توجہ ذرا کرو رب کہندا انی عالم جے انہاں دے اندر فرعون پیدا ہوئے گا تے مقابلے والے فرعون نو ختم کرنے والا اور صبر نہ مقابلے کرنے والا موسیٰ علیہ السلام بھی پیدا ہوئے گا انہاں دے اندر اگر نمرود پیدا ہوئے گا تو جناب ابراہیم علیہ السلام توحید بیان کرنے والا بھی پیدا ہوئے گا انہاں دے اندر اگر ابو جہل پیدا ہوئے گا تو مقابلے دے اندر ابو بکر صدیق بھی پیدا ہوئے گا انی عالم ما لا تعلمون انہاں دے اندر اگر قوالی کرنے والے پیدا ہون گے تاما پڑھن والے تے انہاں دے اندر قرآن دے قاری بھی پیدا ہون گے سبحان اللہ قرآن سنان والے بھی تے پیدا ہون گے قرآن حفظ کرنے والے پیدا ہون گے اپنے بچیاں نو قرآن پڑھان والے پیدا ہون گے انی عالم ما لا تعلمون حضرت انسان دی عظمت اللہ میاں نے بابے آدم دی عظمت فرشتیاں دے دلاں دے اندر پا دیتی تے جس ویلے سجدہ کرن دا حکم دیتا سجدہ کرن دا حکم دیتا مالک الملک نے قرآن خود کہندا ہے الا ابلیس شیطان نے سجدہ نہ کیتا مالک الملک نو بڑا غصہ آ گیا اوے تو سجدہ کیوں نہیں کیتا ایک جعلی نوری وچ وڑیا سی او تو سجدہ کیوں نہیں کیتا میں جدوں حکم دیتا تو کیوں سجدہ نہیں کیتا استکبر تے ایک اور مقام تے موجود ہے ام کنت من العالین تکبر تے غرور کیتا ہے یا اپنے آپ نو اونچا سمجھدا ہے او کہن لگا انا خیر منہ میں دے کولوں چنگا ربا تو اینو مٹی جو پیدا کیتا مینوں اگ جو پیدا کیتا اگ بلندی جاندی ہے تھوڑا جہا پانبڑ تیل لا کے تیلی لاؤ اوپر نو جاندی ہے مٹی نو جنہ مرضی اوپر نو کرو او تھلے نو آندی ہے اس واسطے کر کے انا خیر منہ میں دے کولوں چنگا تے بہتر ہاں مالک الملک ارشاد فرماندے نے تو توہین کر دتی ہے حضرت انسان دی تو توہین کر دتی ہے حضرت بشر دی تو توہین کر دتی ہے بابے آدم دی لہذا تیرے تے ایک کوئی میں کاروائی کردا کہ فخرج منہا جنوں بشر چنگا نہیں لگدا او بلندیاں تے نہیں رہ سکدا نکل جا اللہ میاں نے اخراج دا حکم دے دیتا نکل جا اور نال ذلیل کر کے بھیجیا دیکھو ربا گل کیے اللہ فرماندے نے توہین کرن دی کوشش کیتی ناموس بابا آدم دی توہین کرن دی کوشش کیتی میں سجدہ کرا کے پہلے نوریاں دے کولوں کیا انہوں نے ذہن دے اندر عزت بحال کیتی تے او دا اخراج کیتا فخرج جڑا پیغمبراں دی بشریت دا انکار کرے یا توہین کرے فخرج انہوں رہنا نہیں چاہیے آسمان دی بلندی تے او زمین دے تے پہنچ جاوے حضرات گرامی پتہ چل گیا جدوں بابے آدم دی عزت دا مسئلہ آیا تے اللہ آپ میدان دے اندر آ گیا گل سمجھ آ گئی اور قرآن چ نہ ہوے تے بن گولی ماریو بے شک اور جے قرآن چ ہوے تے مان لیو پھر سامنے زداں لے بیٹھی ہیں باقی تے مسئلے سارے حل نے قرآن پاک دے اندر نہ گلاں باتاں آپ ترجمہ جا کے دیکھ لو جڑا بچہ تہاڈا 8ویں چ پڑھدا ہے اونوں کہو پتر ذرا ترجمہ کری نہ پہلے سپارے دا یا سورہ زمر او دا ترجمہ کر اور پھر پتہ چل جائے گا گلاں باتاں ٹھیک کیتیاں اختلافی تقریر اج کوئی نہیں نہ ادھرلے پاسے اشارے ہونے ہاں قرآن پاک دی ایت دا ترجمہ کرن تو عبید الرحمان ضیاء نوں دنیا دی کوئی طاقت روک سکدی نہیں کوئی بندہ کہے
کہ فلانا آدمی غصے ہو جائے گا تو قرآن دی ایت دا ترجمہ نہ کر، سارا جہان چاہے غصے ہو جائے. جی قرآن تو کوئی بندہ غصے ہوندا تے ہو جائے. ہاں البتہ جی انہیں کہا بھی قوالی نہ کرو، اسی نہیں کردے. جو انہیں کہا جی دوڑے نہ پڑھو، اسی نہیں پڑھتے، اسی ناراض ہونے ہیں. تے جے کوئی بندہ کہے قرآن ہی نہ پڑھو تے پھر آ بارڈر نیڑے ہی آ چھوٹا باس دے کول کراس کر جاؤ گے، پھر رہن دی کھیل ہو رہے. اللہ تعالیٰ سانو قرآن پاک سن دی اور تے عمل کرن دی توفیق عطا فرماوے. اچھی آمین کہہ دیو. جو اچھی آمین کہنا نہیں تو پسند، چلو نماز چ ہولی کہہ لیا کرو، ہوں جلسے چ اچھی کہہ لو، اچھی کہہ لو آمین. سارے راضی، اچھی والے بھی راضی، نیوی والے بھی راضی. میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ ہاں قرآن کہندا ہے، قرآن مالک الملک نے وعلم آدم اللہ سما کلھا. اللہ میاں نے علمی مقابلہ بھی کرایا نوریاں دے نال، علمی مقابلہ. رب نے فرمایا اینو آسمان کہندے نے، چنگی طرح یاد کر لا آدم. حضرت آدم علیہ السلام نے کہا ٹھیک ہے اینو آسمان اینو زمین کہندے نے. ہاں جڑی بھی زبان اس ویلے ہوئی. مالک الملک نے فرمایا اینو پہاڑ کہندے نے، کھان پین دی چیزاں نے، ساریاں شیاں دس دتیاں تے نوریاں دے اوتے روح پان واسطے. مالک الملک نے فرمایا انبئونی باسماء ہؤلاء، اے نا ذرا مینوں دسو تے صحیح. او کہنے کہ ربا قالوا سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم. ربا جو تو دسدا ہے سانو پتا ہوندا. اصلی نوری سی نا، اصلی نوری عاجز ہو گئے. نقلی ہوندا نے رولا پائی جانا سی، چھتر پئی جاندے اتوں انہیں رولا پائی جانا سی. کہنے لگے لا علم لنا الا ما علمتنا. ربا جو تو سانو علم دینا ہے او دا سانو پتا ہوندا ہے، جڑی گل دا علم نہیں دیندا سانو کوئی پتہ نہیں، کیونکہ اصل علم تیرے کول آ، حکمتاں تیرے کول نے، سیاستاں تیرے کول نے، الہ العالمین ہر شے تیرے کول ہے، مختار کل تیری ذات. تے پھر سارے دے سامنے حضرت آدم علیہ السلام نے استعمال کر کے مالک الملک نے حضرت آدم نو جنت الفردوس کے اندر رہن دا حکم دیتا. ایک لمبی داستان پھر کسی ویلے بیان کیتی جاوے. میں دستا پیا جتھے بھی ایسا مسئلہ آیا کوئی احتجاج کرنے والا ہے یا نہیں، اللہ میاں آپ اپنے نبیاں دی عزت بحال کرنے واسطے میدان چ آ گیا. ایسے موضوع تم اگے گلاں چلن گی تھوڑی تھوڑیاں. توجہ نہ ذرا سن دے رہو حضرات گرامی، توجہ دے نال ذرا سن دے رہو. حضور نبی کریم صلی اللہ ہاں اللہ دا قرآن دسدا پیا ہے کون جناب. پہلا کمرہ بند، دوجا بند، عزت دا مسئلہ سی. دوجا بند، تیسرا چوتھا پنجواں چھواں ساتواں. بعض کہندے نے علماء ساتویں کمرے دے اندر لے گئی مصر دی خاتون اول. کون لے گئی؟ ہر ملک دی اپنی خاتون اول ہوندی. اور ساتویں کمرے کے اندر جا کے آخر لگی وراودته التي هو في بيتها عن نفسه فغلقت الابواب وقالت هيت لك قال معاذ الله انه ربي احسن مثواي انه لا يفلح الظالمون. ماشاءاللہ بھی مجمع بیدار ہے، کہو الحمدللہ. اسی ایویں ڈھیری ڈھا کے بہ جاندے بھی بندے نے پتہ نہیں کسی نے آنا کہ نہیں آنا. جڑے آ گئے اصل تے ہیں نہیں ہی بندے، جڑے اللہ دا قرآن سنن واسطے آن وہ کون؟ اصل بندے ہو. ہر شے مالک الملک نے تیرے واسطے بنائی، تینوں قرآن سنن واسطے بنایا، قرآن پڑھن واسطے بنایا. ایک بچے نو قرآن دا حافظ بنا لا، تیری دنیا بھی بن جائے گی، تیری آخرت بھی بن جائے گی. قیامت والے دن بچہ کہے گا اللہ میاں مینوں تے جنت دا فیصلہ کر دیتا، میرے ماں باپ کتنے جان گے؟ جنہاں والدین نے مینوں پڑھایا تے ٹائم دیندے ہوندے سی، مینوں ہوٹل تے بھی لوا سکدے سی، چاہ پلان تے بھی لا سکدے سی، اور 2000 تنخواہ تے بھی لا سکدے سی کسی کپڑے کی دکان تے. لیکن انہوں نے قرآن یاد کرایا، میرے واسطے جنت دا حکم ہے، میرے ماں باپ کتنے جان گے؟ اللہ میاں فرمان گے فکر نہ کر، تیرے ماں باپ نو ہجے فی الحال اسی دستار بندی کرا دے رہے ہیں. ربا کیویں فرمایا البس والدہ تاج یوم القیامت ذوہ احسن من ذو الشمس او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم. تیرے ماں باپ دے سر دے اوتے تاج پہنایا جائے گا، تاج ایسا جنوں ہیرے موتی لگے ہوئے ہون گے. ایک موتی کٹ کے زمین ول کیتا جاوے تے ساری کائنات دیاں لائٹاں بجھ جان، آفتاب تاباں مہتاب بھی اودیاں لائٹاں ختم ہو جان. اس ہیرے دے مقابلے دے اندر جڑا حافظ دے ماں باپ دے سر تے پہنایا جائے. باقی بچے بے شک بدیو اور نیم والے پڑھا کرا لا، لیکن ایک تے قرآن دا حافظ بنا لا. قیامت والے دن 10 بندے نو بخشائے گا. اور پھر حافظ تے قاری انشاءاللہ بھوکے بھی نہیں مردے، کہو انشاءاللہ.
ਇੱਥੇ ਜਿੰਨੇ ਬੈਠੇ ਨੇ ਮੈਨੂੰ ਤਾਂ ਖੈਰ ਸ਼ੁਗਰ ਹੋਈ ਹੈ, ਬਹੁਤ ਸਾਰੇ ਸਿਹਤਮੰਦ ਹਾਫਿਜ਼ ਵੀ ਤੁਹਾਨੂੰ ਆਲਮ ਨਜ਼ਰ ਆਣਗੇ। ਕਈ ਬੰਦੇ ਕਹਿੰਦੇ ਉਹ ਜੀ ਅਸੀਂ ਆਲਮ ਤੇ ਹਾਫਿਜ਼ ਬਣਾਇਆ ਤੇ ਬੱਚੇ ਭੁੱਖੇ ਮਰ ਜਾਣਗੇ, ਤੇ ਜਿਸ ਵੇਲੇ ਦੋ ਮੌਲਵੀ ਬਾਬਾ ਮੋਟੇ ਤਾਜ਼ੇ ਬਾਜ਼ਾਰ ਚ ਲੰਘਣ ਕਹਿੰਦੇ ਐ ਦੁੰਬੇ ਤੁਰੇ ਜਾਂਦੇ। ਇਹਨਾਂ ਬੰਦਿਆਂ ਦਾ ਪਤਾ ਹੀ ਨਹੀਂ ਲੱਗਦਾ ਮੈਨੂੰ ਤਾਂ। ਉਧਰੋਂ ਕਹਿੰਦਾ ਭੁੱਖੇ ਮਰ ਜਾਣਗੇ, ਰੋਟੀ ਨਹੀਂ ਲੱਭਣੀ, ਉਧਰੋਂ ਦੁੰਬੇ ਕਹਿੰਦਾ ਪਤਾ ਚੱਲ ਗਿਆ ਤੂੰ ਆਪਣੀ ਗੱਲ ਦੀ ਆਪ ਹੀ ਤਰਦੀਦ ਕਰ ਦਿੱਤੀ। ਕੁਰਾਨ ਵੀ ਆਲਾ, ਰਿਜ਼ਕ ਦੇਣ ਵਾਲਾ ਵੀ ਆਲਾ, ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਨ ਵਾਲਾ ਵੀ ਆਲਾ, ਤੇ ਨਾਲ ਹੀ ਕਹਿ ਦਿਓ ਸੁਬਹਾਨ ਰੱਬੀ ਜਲ। ਹਾਂ, ਸਤਵੇਂ ਕਮਰੇ ਦੇ ਅੰਦਰ ਲੈ ਗਈ, ਆਖਣ ਲੱਗੀ ਹਾਈ ਤਲਕ। ਉਸੇ ਤਰ੍ਹਾਂ ਰੋਸ਼ਨ ਖਿਆਲ ਜ਼ੁਲੈਖਾ, ਰੋਸ਼ਨ ਖਿਆਲ ਸੀ। ਰੋਸ਼ਨ ਖਿਆਲ ਵੀ ਉਹ ਜਿਹੜੀ ਤਸ਼ਰੀਹ ਅੱਜ ਕੱਲ ਕੀਤੀ ਜਾਂਦੀ ਹੈ, ਆਪਣੇ ਲਿਖੇ ਬੰਦੇ ਸਾਰੇ ਬੈਠੇ ਨੇ ਤੇ ਸਾਨੂੰ ਲੋਕ ਰੋਸ਼ਨ ਖਿਆਲ ਹੀ ਨਹੀਂ ਸਮਝਦੇ। ਅਸੀਂ ਕਹਿੰਦੇ ਆ ਜਿਹੜੀ ਰੋਸ਼ਨੀ ਤੁਹਾਨੂੰ ਆਈ ਹੈ ਨਾ ਯੂਰਪ ਤੇ ਮਗਰਬ ਦੀ, ਉਹਨੂੰ ਅਸੀਂ ਵੀ ਨਹੀਂ ਮੰਨਦੇ। ਅਸਲ ਰੋਸ਼ਨੀ ਸਾਡੇ ਕੋਲ ਉਹ ਹੈ ਜਿਹੜੀ ਮੱਕੇ ਚੋਂ ਆਈ ਹੈ, ਮੁਸਤਫਾ ਦੇ ਮਦੀਨੇ ਚੋਂ ਆਈ। ਅਸਲ ਰੋਸ਼ਨੀ ਇਹ ਆ, ਅਸਲ ਲਾਈਟ ਇਹ ਆ ਜਿਹੜੀ ਮੱਕੇ ਚੋਂ ਆਈ ਹੈ ਤੇ ਜਿਹੜੀ ਮਦੀਨਿਓਂ ਆਈ ਹੈ ਉਹ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਸਾਡੇ ਕੋਲ ਮੌਜੂਦ ਹੈ। ਕੁਰਾਨ ਦੀ ਲਾਈਟ, ਨਬੀ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਦੇ ਫਰਮਾਨ ਦੀ ਲਾਈਟ, ਇਸ਼ਕੇ ਸੁਹਾਬਾ ਤੇ ਇਸ਼ਕੇ ਮੁਸਤਫਾ ਵਾਲੀਆਂ ਲਾਈਟਾਂ ਅੱਲਾ ਨੇ ਸਾਨੂੰ ਅਤਾ ਫਰਮਾਈਆਂ ਨੇ। ਕਹੋ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤੇ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਵੀ ਕਹ ਲੋ ਅਲਹਮਦੁਲਿਲਾ। रोशन ख्याल और कहती पई है तलक मेरे वाल जरा वेख। अल्लाह दे प्यारे पैगंबर ने देखा दरवाजे बंद ने, एक स्कीम दे तहत दरवाजे बंद कर देते, लेकिन पैगंबर ने उस सुपर पावर नू पुकारिया जड़ी समुद्रां दे अंदर भी सुनदी है ते सतवें दरवाजे दे अंदर भी सुनदी। अकीदा भी बना के जाओ, एडी दूरों चल के आए हो, अकीदा नाल बना लो, इंशाअल्लाह बख्शे जाओगे। थोड़े बहुते अमलों के अंदर कुताही हुई, नबी अलैहि सलाम की शफात हो जानी, कुताही हुई, बच्चा कोई हाफिज होया उन्हें शफात कर देनी है। कुताही वैसे होनी चाहिए नहीं, अमलों के अंदर जो हो भी गई अकीदा ठीक होना चाहिए। जिहदा अकीदा ठीक है समझो उहदा जन्नत दा पक्का वीजा लग गया। 3-4 मोहरां लवा लो बस, जन्नत भटते पई है। एक कराड़ां वास्ते जन्नत नहीं बनाई, सिखां वास्ते नहीं बनाई, चूड़ियां वास्ते नहीं बनाई, सदर बुश दे प्यो वास्ते नहीं बनाई गई। ये जन्नत नबी अलैहि सलाम दे यारां ते गुलामां वास्ते बनाई गई है। एक मोहर होवे तौहीद वाली कि रब तो सिवा हाजत रवा कोई नहीं, अल्लाह तो सिवा मुश्किल कुशा कोई नहीं, और एक मोहर होवे खत्म नबुव्वत वाली कि नबी अलैहि सलाम आखिरी पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम, क़यामत तक कोई नबी नहीं आना। एक मोहर होवे इश्क सहाबा वाली, और एक होवे इन्हां दी इताअत वाली। ते फिर कब्र तो लैके जन्नतुल फिरदौस दे मेन गेट तक कोई राह दे अंदर चेक पोस्ट नहीं आई। कहो इंशाअल्लाह। ये काम औखा भी नहीं, सौखा काम। असी औखे औखे काम करते, इन्ने टैक्स लाते मौलविया ने कि बंदा ना अगले बंदे दे फौत होने तक पिछली कर्जे उतारदा रहिंदा। राते ग्रामी तवज्जो जरा करो, काम औखा कोई नहीं। उलमा अहले सुन्नत वल जमात, असी अहले सुन्नत वल जमात, नबी नाल सानू प्यार, सहाबा पाक नाल सानू मोहब्बत है। हज़रत ग्रामी पीर हुसैन दे नाल सानू प्यार है। पीर हुसैन भी हाफिज कुरान दा ते असी भी कुरान दा काम करदे हां। तुसीं कहोगे मौलवी जी जिहड़ी तकरीर जिहड़ा मौजू शुरू कीता है उधरले पासे चल, होर पासे ना चल, 10 वजदे पए ने, बड़ी 10:30 तक आ जाणगे बट्टू साहब, तू साडा टाइम ना जाया कर। मैं कह नहीं करदा जनाब। 7वें कमरे दे अंदर जनाब हज़रत यूसुफ अलैहिस्सलाम नूं रोशन ख्याल खतूने अव्वल मिस्र दी आखण लगी हाई तलक। प्यारे पैगंबर ने सुपर पावर नूं पुकारिया, मालिकुल मुल्क नूं पुकारिया, समुद्रां च पुकारो ते सुनदा है। आहा ए गल गौर नाल सुनी जरा, समुद्रां दे अंदर पुकारो सुनदा है, जंगलां दे अंदर पुकारो सुनदा है। अपने बिस्तर ते लम्मा पिया है और रज़ाई तेरी मुंह दे उत्ते लई होई है, उदों पुकार। अल्लाह मियां फरमांदे ने मैं सुनदा वां, सजदे दे अंदर मैं सुनदा वां। कोई ऐसा मौका नहीं ए ओ मोबाइल ते अल्लाह मियां नाल ताल्लुक कायम हुंदा जिहदी फीस भी कोई नहीं और ए भी आवाज नहीं आंदी कि फिलहाल इंटरनेट बिजी है, इंतजार करें। आपका मतलूबा नंबर से जवाब मौसूल नहीं हो रहा। या अल्लाह तेरे को तरी कोई ऐसा निजाम? अल्लाह कहता नहीं, सामी अल्लाहु लिमन हमीदा। सामी अल्लाहु लिमन हमीदा। अल्लाह ने ओदी सुन ली जिन्हें ओदी हमद कीती। सजदे दे अंदर मैं सुनदा, रकूअ दे अंदर मैं सुनदा, तलावत करने वेले तेरी तलावत नूं अल्लाह कहंदा मैं सुनदा, नमाज पढ़ाने वाले इमाम दियां मैं सुनदा, मुक्तदी पीछे खड़े ने उन्हां दियां मैं सुनदा। अल्लाह कहंदा जेलां दे अंदर मैं सुनदा, हर थां ते मैं सुनदा। असीं बड़ियां दुआवां कीतियां, या अल्लाह कुरान बाकी रवे, किते ऐसे हालात ना पैदा हो जाण कुरान वाले बाकी रहन। रब कहंदा तुहानूं की फिक्र पिया है?
میں آپ گارنٹیاں دتیاں نے قیامت تک دیاں قرآن والے باقی رہن گے پڑھن پڑھان والے باقی رہن گے یہ تو انہوں کو پوچھو جنہاں وعدہ کیتا سی کہ ہم مولوی سارے ختم کر دیں گے تے اگلے پوچھ دے پاکستان چ آ کے تواڈے پیو کنے کے بیٹھے ہیں یہ کیوں نہیں ختم کنے پیو تواڈے یہ تو مکی کوئی نہیں یہ نہیں مک سکدے کہو انشاءاللہ نبی دا عشق بھی قیامت تک نبی دا قرآن بھی قیامت تک نبی دا جہاد جڑا نبی علیہ السلام نے سن دسیا وہ بھی قیامت تک حضرات گرامی 7ویں کمرے دے اندر قالت ہے تلک رب نو پکاریا جے تیرے دروازے ڈگیاں اے برا برا جگ بولے رکھ سنبھال بندے نو شاہ تے قدموں مول نہ ڈولے کینوں پکاریا اللہ نو کہ بابے تندور شاہ نو پکارنا کیوں چاہیے اللہ بس اے مسئلہ 10 بندے بھی سمجھ آ گیا نا ساری بخشش واسطے کافی ہے حضرات گرامی توجہ ذرا کرو جناب حضرت یوسف علیہ الصلوۃ والسلام نے یعقوب علیہ السلام نو بھی نہیں پکاریا حالانکہ یعقوب علیہ الصلوۃ والسلام کنان دے اندر زندہ موجود سی اور پیغمبر تو بڑا کون ہوندا ہے کائنات دے اندر ساری دنیا دے ولی اکٹھے ہو جان پیغمبر دے پیراں دی مٹی دا مقابلہ نہیں کر سکدے لیکن یعقوب علیہ السلام نو بھی نہیں پکاریا ابراہیم علیہ السلام نو بھی نہیں آواز دیتی پکاریا تے مالک الملک نو یا اللہ میری عزت دا مسئلہ ہے ربا تیری عزت دا بھی مسئلہ ہے مستقبل دے اندر لوگ یہ کہن گے پیغمبر اداں دے ہوندے نے لہذا تیری اپنی عزت دا بھی مسئلہ میری عزت دا بھی مسئلہ تو تحفظ کر تے میں اپیل تیرے کول کردا ایتھے احتجاج کرنے والے کوئی نہیں چوک دے اندر دکان ڈنڈے مارنے والے کوئی نہیں الہ العالمین کوئی احتجاج کرنے والا نہیں میں تیرے اگے اپیل کردا مالک الملک نے فرمایا لے پھر تو مینوں پکارے تے میں حاضر ہاں یوسف علیہ السلام تاکہ دنیا نو پتہ چل جائے مصیبت دے ویلے کینوں پکارنا چاہیے یا اللہ میں کراں کی رب کہندا دوڑنا تیرا کام ہے ستے جندرے توڑ دینا میرا کام ہے اور دیکھو دریاں بچھدیاں پئیاں پتہ چل گیا پروانے کافی آ گئے کسی حد تک میں اپنے مشن چ کامیاب ہوں بندے اکٹھے کرنے سے میں حضرات گرامی توجہ ذرا کرو حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے قربان جائیے اللہ دا قرآن تاریخ پیش کردا ہے تے قرآن پاک تاریخ پیش کردا ہے حضرت یوسف علیہ السلام نے دوڑنا شروع کر دیتا تے او پیچھے پیچھے جے کافی پیچھے حضرات گرامی کافی پیچھے تے پھر اللہ دے پیارے پیغمبر جس ویلے 7ویں دروازے دے کول آئے اوہی گل ہوئی جدا ڈر سی تے آکھن لگی رولا پاتا ہے بڑیاں دی محبت تو اللہ بچاوے حضرات گرامی رولا پا دیتا ایک او دے متعلق تیرا کی فیصلہ ہے گھر دا مالک کھڑا ہے سامنے اے جڑا تیری غیر موجودگی دے اندر تیری عزت دا خیال نہیں کردا اچھی کہہ دیو استغفر اللہ پیغمبر تے الزام لاتا پیغمبر تے تہمت لاتی ہے جداں کئی بندے کہندے آ جڑے مولوی نا آ کے تقریر کردے علاقے دے اندر یہ نبی نہیں مانتے میں کہ تھوڑے بڑے فتح شاہ مانتے یہ بھی جھوٹا الزام انہوں بھی جھوٹا الزام لایا تو جھوٹے الزام رہندے نہیں یہ دن ب دن ماشاءاللہ پروانے ودتے رہندے ہیں کہو الحمدللہ میں ذرا ادھر ادھر نہیں جانا چاہتا میرے تے بڑی سخت پابندی بھی ہے ویسے بھی ہر تھا تے رولا نہیں پائی دا کہ چج دی تقریر بھی کر دینی چاہیے حضرات گرامی جناب حضرت یوسف علیہ السلام دے آپ کے پاس ٹائم بہت ہے کیونکہ مولانا بٹو صاحب کچھ لیٹ تشریف لا رہے ہیں بٹو صاحب دے آن دا میں ٹھیکہ نہیں لیا یہ نہیں بھی جنہ چلو نہیں آن تو میں رولا ہی پاتا لوا میں بھی پاگل نہیں اللہ چھتی مکان کی توفیق دے آخو ہم حضرات گرامی توجہ ذرا کرو دیکھو میں پہلے سب تو آگے ہم باوفا تھے اس لیے نظروں سے گر گئے ہم باوفا تھے اس لیے نظروں سے گر گئے شاید تمہیں تلاش کسی بے وفا کی میرے بچیاں دے استاد نے مولانا احتشام الحق صاحب اس واسطے کر کے اسی انہاں دی عزت تے قربان ہون واسطے تیار ہاں اور ایک بچہ جنہیں نعت پڑھی میرا لڑکا انہیں بھی قرآن قاری صاحب دے کولوں حفظ کیتا اچھی کہہ دیو الحمدللہ توجہ ذرا کرو اداں دے کاریاں دے کول قرآن پڑھنا ہوندا تے بڑا اوکھا پر جڑا پڑھ کے چلے جاندا کتے اڑدا ہی نہیں ایک دفعہ بندہ پڑھے سے ڈٹ کے احترام کرے ادب کرے استاد دا کوئی ماں باپ بھی ادب کرن پھر کتے اڑدا نہیں تے گل کتے یا معلوم تے اڑیا پیا کتے تا معلوم تے اڑیا پیا تکا سٹارٹ اینڈ کمپنی لمیٹڈ اللہ
انہاں دینی ادارے اپنے بچے داخل کران دی توفیق دے آمین کا. پھر ایڈا وڈا مدرسہ بن جائے کہ کتابی سلسلہ بھی شروع ہو جائے. جیڑی جماعت اتوں تیار ہوے حافظاں دی اگے او نال دوسری کلاساں بھی شروع ہو جان. کوئی تواڈے وچوں ایک بندہ ایسا بھی ہوے, ایک بندہ ایسا بھی جڑا کوئی مولوی صاحب ایک پلاٹ میں چھوٹا جہا دینا بچیاں دی تعلیم واسطے, تاکہ بچیاں دا ادارہ بھی اتنے قائم ہو جاوے. دعا منگدے رہو, دعا تسی کری جاؤ گے, حالات اللہ ٹھیک کردا جائے گا. کہو انشاءاللہ. توجہ ذرا کرو لوگو جناب, دوڑ دے گئے آخری دروازہ آ گیا. مالک مکان دا بھی محلہ دا مالک انہوں آکھن لگی تیرا کی ارادہ ہے؟ بے اہلی کا سو الا ان یسجنا او عذاب علیم. اپنے آپ ہی سزا بھی طے کر دیتی, دردناک عذاب دیتا جاوے یا جیل دے اندر بھیج دیتا جاوے. ہن جڑا بندہ 5 ٹرک لے کے جاندا انہوں بھی اندر جیل دے کر دیندے نے. اللہ ہدایتاں عطا فرماوے, آکھو آمین. الا ان یسجن او عذاب علیم, یا دردناک عذاب دے اندر مبتلا کر دیتا جاوے. حضرت یوسف علیہ السلام نے اس ویلے بھی اللہ نو پکاریا, حالانکہ کنا اوکھا ٹائم سی اس ویلے بھی اللہ نو پکاریا. رب ویکھدا ہے بندہ مینوں چھڈ کے کسے تندور شاہ وال تے نہیں جاندا, مینوں پکاردا کہ نہیں پکاردا. جدوں بندہ مصیبتاں دے اندر بھی اللہ نو پکاردا ہے تے اللہ سارے کم آسان کر کے کشادگیاں پیدا کر دیندا. ساڈا ذاتی تجربہ اپنا. تو یہ کہا کہ اگے بھی چل مولوی صاحب, میں کہ بالکل ٹھیک. یا اللہ اوتھے تے بچا لیا, 7 دروازے اور ہن ایتھے کی بنے گا؟ اللہ کہندا جڑا رب اوتھے تینوں بچا سکدا اوہی رب ایتھے بھی موجود ہے. وشاہد شاہد من اہلھا, او 6 مہینے دا بچہ بول پیا. او کہن لگا میری گل سنو, میں تہاڈا وکیل بھی ہاں تے میں تہاڈا بلا فیس جج بھی ہوں. میں کہندا آکی دانے پون ہون لگ پے. سپیکر اچھا ماشاءاللہ, بڑی سونی آواز بنی ہے, ذرا دانے نہ پون ہون. توجہ ذرا کرو لوگو, توجہ ذرا کرو. ایک وکیل پیدا ہو گیا, شاہدہ شاہدن. 7ویں کمرے تو ہے کوئی نہیں سی بچہ, باہر سی برآمدے دے اندر کافی فاصلہ نٹھ کے طے کیتا. پتہ چل گیا گواہ بندہ ادو بھی بن سکتا جدو موقع تے موجود نہ ہوئے. بہت تھوڑے بندے نے میری گل سمجھ آئی, پر جن سمجھ آئی ہے قربان ہو گیا ہونے. یہ بھی ہو سکتا کئی سمجھ نہ آئی ہو, یہ بھی ہو سکتا تھی کہو گے تین بھی سمجھ آئی کہ نہیں. حضرات گرامی, شاہد دا موقع تے ہونا کوئی ضروری نہیں, گواہ دا موقع تے ہونا کوئی ضروری نہیں, او دا سچا ہونا ضروری ہے, او دی گواہی بڑی ضروری ہے. ایک صحابی نے نبی علیہ السلام دے حق دے اندر گواہی دیتی یہودی دے سامنے, اور نبی علیہ السلام نے فرمایا تو تے میرے صحابی اوتھے موجود ہی کوئی نہیں سی جس ویلے ساڈا معاملہ ہویا. او صحابی کہن لگا محبوبہ اسی بڑیاں بڑیاں گلاں تہاڈیاں سن کے یقین کیتی بیٹھے ہاں, اسی پولیس رات ویکھی نہیں لیکن تسی کہیا تے اسی منی بیٹھے ہاں, اسی قیامت دا میدان ویکھیا نہیں تسی فرمایا تے اسی منی بیٹھے ہاں, اسی پولیس رات دیکھی کوئی نہیں, جنت ویکھی کوئی نہیں, تسی فرمایا تے منی بیٹھے ہاں. تے جب تسی کہندے ہو میں سچا تے یہودی جھوٹا ہے تے پھر سارا جہان جھوٹا ہے. سونیا تو ہی سچا. حسامی جے موجود نہ ہوئے حدیث کے اندر تے میں ذمہ دار ہاں, جو موجود ہوئے پھر من لے اسی تہاڈے کو پیسے نہیں مانگدے. توجہ ذرا کر دے جاؤ لوگو. جناب حضرت یوسف علیہ السلام نے اللہ کے دعا کی تھی, شاہدہ شاہدوں نے گواہ تیار ہو گیا جڑا اس موقع تے موجود نہیں سی, لیکن انہوں نے گواہی دیتی. انکان کہنے لگاؤ میرے کول عدالت قائم ہو گئی ہے. انکان قمیصہ قد من قبل فصدقت وهو من الكاذبین وان کان قمیصہ قد من دبر فکذبت وهو من الصادقین. وہ آنکھن لگائے دیکھو ذرا قمیض دا اگر اگلا حصہ پھٹ گیا ہے تو پھر یہ سمجھا جائے گا کازا بات تو جھوٹھی ہے. اللہ دا پیارا پیغمبر سچا ہے, جے اے دے برعکس ہے تو پھر معاملہ برعکس. تے جس ویلے انہیں فیصلہ کر دیتا, قرآن پاک آپ رپورٹ پیش کردا, آنکھوں دیکھا حال اللہ میاں بیان کر دینے. فلما رأى قمیصہ قد من دبر قال انہ من کیدکن ان کیدکن عظیم. سبحان اللہ. کہنے لگا قمیض دستی پئی ہے تو جھوٹھی ہے. اللہ دا پیارا پیغمبر سچا ہے, سونا پیغمبر سچا ہے. یوسف
آرز عن ہاذا، یوسف تو اراض کر معافیاں دے، اے بھی تے تو معافی منگو، معافیاں دے معافیاں۔ پتا چل گیا انہاں لوگوں نوں، پتا لگا عزت یوسف علیہ السلام تے حملہ ہویا ناموس تے، پروردگار عالم نے آپ تعاون کیتا، ہن او کہندا پیا معافی منگ لا۔ اسی بھی پہلے کہیا سی او ناروے والے معافی منگ لو، او ڈنمارک والے معافی منگ لیو، او کہن لگے ہم معافی نہیں مانگتے۔ تون اکڑ گئی جویں سریا اڑیا ہوندا دو سوتر دا، حضرات گرامی انہاں دی تون اکڑ گئی، ماہاں دے آٹے وانگوں اکڑے پے نے۔ جد احتجاج ویکھیا، جد ویکھیا کہ ساری دنیا کے ناروے ول آ گئی تے کوئی شے باقی نہیں بچنی، پھر ہاتھ جوڑ دیتے۔ پتہ چل گیا نبی دے اندر بھی بڑی طاقت اللہ نے پیدا کیتی ہے، ذکر مصطفیٰ چ بھی بڑی طاقت ہے، اور ناموس رسالت دے اندر بھی بڑیاں طاقتاں موجود ہیں۔ اینا جناب علی سامین دن نو بھی اللہ نے بڑیاں طاقتاں دتیاں، احتجاج کرنے والے نے بھی بڑیاں طاقتاں عطا فرمائیاں۔ اے دے اندر بڑی طاقت ہے۔ یوسف عارضان، ہر جان دے ہیں یا جان دے، عارضان ھذا واستغفری لذنبک، تو گناہ دی معافی منگ لے، ایویں الزام لایا جھوٹا۔ پتہ لگ گیا پروردگار عالم نے جدوں ویکھیا ناموس نبوت دا مسئلہ ہے، اللہ تبارک و تعالی دیاں رحمتاں آ میدان دے اندر آ گئیاں، میدان دے اندر آ گئیاں۔ آخر کار حضرت یوسف علیہ السلام نو آکھن لگا او عزیز مصر کہ میں تے بڈھا ہو گیا، اے جڑی خواب دی تعبیر دسی ہے بڑی پیاری تعبیر دسی ہے کہ اس خواب دے اندر 14 سال دا بجٹ موجود ہے۔ تے کہن لگا اتونی بھی لے کے آؤ میرے کول، میں تے ایویں جیلاں دے اندر۔ انہوں پتہ لگ گیا کہ عالم جیلاں دے اندر بیٹھے ہوئے نے تے تھالیاں صاف کرنے والے میرے سامنے بیٹھے وہ دربار۔ انہیں پوچھا نا پہ دسو یہ تعبیر کی ہے، میں گائیاں موٹیاں دیکھیاں تے میں بلیاں تے چھٹے دیکھے نے تے اے معاملہ پھر کس ویلے تفصیل بیان کی جائے گی۔ وہ کہنے قالوا اضغاث احلام، وہ بادشاہ وہ روٹی بہت ہی کھادی ہوئی سی، اس واسطے کر کے بخارات دماغ کو چڑھے، کبھی آپ گائیوں کی طرف چلے گئے، کبھی بھینسوں کی طرف چلے گئے، اور کبھی آپ کھیتوں کی طرف چلے گئے۔ ہم اس قسم کے خوابوں کی تعبیر کو نہیں جانتے۔ اٹھتے بیٹھا سی ساکی آکھن لگا اور مینوں بھیجو، انہاں کی پتا مسلیاں دا، یہ تے کھان والے بندے نے، پین والے بندے نے، یہ دیگ مکانا جان دے نے پہلے گھیر دے اندر، انہاں دے کول تے علم ہے ہی کوئی نہیں، مینوں بھیجو۔ ایک جیل دے اندر علماں والا بیٹھا ہے، ہائے جیل دے اندر ہن بھی ایک جیل چ علم والا بیٹھا، ایک جیل دے اندر علماں والا بیٹھا ہے، مینوں کلو۔ تے اج میں جڑا شراب نچوڑدا پیاں خواب دی تعبیر دی برکت تے میں خواب پیش کیتا، انہیں تعبیر دیتی بالکل 100% صحیح سی۔ مینوں انہیں کہ جلدی جا کے آکھن لگے یوسف اے خواب آیا ساڈے بادشاہ نو، جناب یوسف علیہ السلام نے ادوں نہیں کوئی گل بات کیتی، دس دیتا کہ دے اندر 14 سال دا بجٹ موجود ہے، 7 سال خوشحالی ہوئے گی، 7 سال پھر اگے بڑا قحط پیدا ہو جائے گا، پہلی فصل نو سنبھال کے رکھے ہو تے اگلے سالاں وچ کام آئے گی۔ اوہ ہو جس ویلے بادشاہ نو آ کے دسیا ان پتہ لگ گیا بھی جنے بھی کھان پین والے اے سارے ترلے والے اے میرے کول بیٹھے نے، حرام کیتیاں تنخواہاں انہاں نے، تے اونوں سد کے لے کے آؤ۔ اینا قائل ہویا کہندا میں حکومت اے دے حوالے کرداں، کسے الیکشن دی لوڑ نہیں، میں حکومت ہی۔ اب دیکھو کتنا مجمع ہو گیا، نعرہ تکبیر، تاج و تخت ختم نبوت، شان صحابہ، نعرہ تکبیر۔ توجہ ذرا کردا جا پھر جناب ایتونی بھی استخلصہ لنفسی، لیاؤ میرے کول، ہو سکتا میں انہوں ناظم بنا دوں سارے مصر دا بغیر الیکشن دے، اور ووٹاں منگن تو بغیر ہی میں انہوں بادشاہ بنا دوں، اپنا نائب بنا دوں، میں خزانیاں دا مالک انہوں بنا دوں، تاکہ نظام سے ہی چلے، اللہ تاکہ نظام سے ہی چلے، میں بنا دینا کہ بہت اچھا۔ پھر جناب یوسف علیہ السلام کہنے لگے نہیں میری عزت دا مسئلہ بھی ہے، میرے تے الزام بھی لایا سی ایک عورت نے، اور بھی بہت ساریاں کٹھیاں ہو گئیاں سی، گمراہ کرن دی کوشش کیتی، مینوں دعوتاں ہوئیاں، انگلیاں کٹ لیاں، تے جا کے پوچھو صدقے انہاں نوں کیوں انگلیاں کٹیاں؟ میں اپنے الزام ہون دے باوجود ایتھے نہیں آ سکدا، پہلے عزت دا تحفظ ہوے، سد لیاں ساریاں اور بڈنٹ جاری کر دیتے، جنیاں بھی حلوہ منڈا کھان والیاں آئیاں سی نا
زلیخا دی دعوت تے ساریاں آ کے بیٹھ گئیاں، جنہوں نے کیا سی بھی بندے کوئی نہیں تے نور ہے، وہ ساریاں آ گئیاں تے پھر پوچھن لگا بادشاہ ہن دسو ما خطب کرنا تہاڈا کی ارادہ سی یوسف دے بارے دے اندر؟ قل حاشا للہ ما علمنا علیہ من سوء، اور کہن لگی خود زلیخا کہ میں اعلان کر دیاں حاشا للہ، رب کعبہ دی قسم اے پاک ہے، اے صاف ہے، اے دے اندر کوئی عیب نہیں، او سچا میں جھوٹی شاہ۔ اللہ آپ تحفظ کردہ عزت دا ہے آپ، او سچا میں جھوٹی شاہ، تے اس وچ عیب نہ کائی، او خود پاک فرشتہ نوری، او خود پاک فرشتہ نوری، تے میرے وچ بریائی میں الزامات عائد کیتے، میں اینو دوسرے لین تے لان دی کوشش کیتی، پر مینوں کی پتا سی کہ ایدا تحفظ کرنے والا بڑیاں طاقتاں دا مالک ہے، ایدی عزت دا تحفظ کرنے والا بڑیاں عزتاں دا مالک ہے، بڑیاں قوتاں دا مالک ہے، سپر پاور اونوں کہندے نے، اور میں اپنے بت نو چوک کے باہر بھی سٹے آندا، میں انہوں حاجت روا سمجھدی رہی ہاں، مشکل کشا سمجھدی رہی ہاں، تے میں اور جتیاں مار کے باہر سٹ دیتا بت، تے میں کہا یوسف دا رب حاضر ناظر، یوسف دا رب حاضر ناظر، تے آس پچاون والا، تو میرا رب وچ پہاڑاں اے رل مل جاون والا۔ اس واسطے کر کے مالک الملک نے خالق کائنات نے مینوں بھی ہن کچھ سمجھاتا کر دتیاں، اے مٹی دے رب کھ نہیں کر سکدے، پتھر دے رب کھ نہیں کر سکدے، جنہوں آپ جنہاں دی قبر بنائی جاوے وہ بھی کھ نہیں کر سکدے، سب کچھ کرنے والا کون ہے؟ اچھی آواز نہ کہہ دیو الف اللہ چمبے دی بوٹی، الف اللہ چمبے دی بوٹی، مرشد من میرے وچ لائی ہو، نفی اس بات دا پانی ملے ہر رگے ہر جائی ہو، اندر بوٹی شور مچایا تے جان پھلن تے آئی ہو، جگ جگ جیوے سونا مرشد جس اے بوٹی لائی ہو۔ ولیاں نے رب تو گل شروع کیتی، ولیاں نے گل شروع کیتی تے رب کولوں، غوثاں تے قطباں تے ابدالاں نے اللہ کولوں گل شروع کیتی۔ حضرات گرامی رب دا نام سب تو پہلے حمد الہی سب تو پہلے بیان کیتی جاندی ہے، بعد دے اندر کتاب لکھی جاندی ہے۔ اللہ دے پیارے پیغمبر نو کہن لگا لے پھر ہن اے سنبھال ساری حکومت۔ جناب یوسف علیہ السلام نے پہلے وضاحت کر دیتی، میں کلرک نہیں بننا چاہتا، چھوٹا موٹا میں ملازم نہیں بننا چاہتا، اے سی ڈی سی مینوں بنا دے، ایداں دی میں حکومت لینا نہیں چاہتا، اجعلنی علی خزائن الارض، جے تو مینوں عہدہ دینا چاہنا ہے تے سارے مصر دے خزانے دی کنجیاں میرے حوالے کر دے۔ ہن کوئی کنجیاں دیندا، ہن تے مولوی او کنجی نہیں دیندا، انہوں پتا ہوئے بھی جے کنجی لائی تے اندر حلوے دی پلیٹ پئی ہونی انہیں کھا جانی چوکے۔ حضرات گرامی اجعلنی علی خزائن الارض، مینوں مصر دے خزانے دے دے، بادشاہت دے دے، میں انصاف بھی کرنے والا تاکہ غریباں نوں ہر شے پہنچائی جاوے۔ غریباں نوں تے ہن بھی بڑا فائدہ ہو رہا جناب علی، پہلے دن اعلان ہوندا چینی 30 روپے کلو، تے پھر اعلان ہوندا کہ ہم نے مہنگائی ساری دور کر دی، پھر پتہ لگدا 40 روپے کلو ہو گئی ہے، جو مہنگائی دور ہوگی، جو مہنگائی دور ہوگی 40 روپے کلو، جو مہنگائی ہے سی 30 روپے کلو، پٹرول بددا جا رہا، ٹکٹ کٹن والے اے سی دے 10-10 روپے بد لا رہے ہیں۔ اللہ میاں انہاں دی بھی لتریشن کرن دی توفیق عطا فرماوے، کتے تے طالب علم کرن گے۔ توجہ ذرا کرو لوگوں، میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی عزت دا تحفظ بھی کیتا، جنہاں بےزتی کیتی جناب یوسف علیہ السلام دی سکے متیر بھراواں نے خود اندر تکا دے دیتا، ادوں بھی اللہ میاں نے فرمایا
لتنبئنہم بامرہم ھذا وہم لا یشعرون. یوسف خوہ دے اندر صبر کر کے بہنا تیرا کام ہے. اج تو تھلے مو جا رہے ہاں, خوہ دے فرش ول جا رہے ہاں, ایک ویلا ایسا آئے گا میں تینوں مصر دے تخت دے اوتے بٹھا دیاں گا. میں تینوں مصر دے تخت دے اوتے بٹھا دیاں گا. ویلے آنے والے نے, بڑے امتحانات ہو گئے, بڑے امتحانات ہو گئے. اس ویلے پتہ لگے گا جس ویلے آواز آئے گی کہ آ جائیں گے عالمان, طالبان نہیں نہ لیندے, آ جائیں گے عالمان, چھا جائیں گے عالمان. گندم چینی سستی ہوگی مل کر پڑھیں گے جب قرآن. گندم چینی سستی ہوگی مل کر پڑھیں گے جب قرآن. اونچی کہہ دو, آ جائیں گے, آ جائیں گے, چھا جائیں گے. ملا عمر جب آ جائے گا زلزلہ پھر نہ کبھی آئے گا. پہاڑ بھی چاہتے ہیں اسلام, جیلم نیلم بٹ گرام. سبحان اللہ, جیلم نیلم بٹ گرام. فتح ہو جائے گی مان سرا کو, خوش ہوگا پھر بلتستان. آ جائیں گے عالمان, چھا جائیں گے. عالمان کا جھگڑا ہی کوئی نہیں, عالمان اتنے بھی بیٹھے, اسی بیٹھے. عالمان کا جھگڑا کوئی نہیں, جنہیں جھگڑا وہ نام لیندے. آ جائیں گے عالمان, چھا جائیں گے اچھی کہو انشاءاللہ. مولوی صاحب دینی ادارے دا جلسہ ہے, ایتھے عالمان طالبان تے ہور سیاسی گفتگو نہ کر, اللہ دے قرآن دی شان بیان کر. میں کہ بالکل ٹھیک ہے. ہن میں سیدھا سیدھا چلدا. توجہ ذرا کرو, جناب یوسف علیہ السلام دیاں عزتاں دا تحفظ پروردگار عالم نے آپ کیتا. مولوی جی پھر کی ہویا؟ میں کہ میں قرآن پاک دا پھر مطالعہ کیتا. قرآن نے مینوں دسیا جتھے بھی ایسا موقع پیش آ گیا پروردگار عالم میدان دے اندر آ گیا. عزتاں بحال کرنے واسطے پتہ چل گیا ناموس رسالت دے جلسے کر کے انہاں دی عزت دا تذکرہ کرنا. اے میرے اللہ میاں دی سنت ہے, اللہ تبارک و تعالی دی عادت ہے. تحفظ واسطے اپنی جان قربان کرنا ہے پروردگار عالم دی عادت ہے, لیکن جان قربان کرنے والیاں تے اللہ جنت قربان کر دے. اے کون دی پئی ہے بی بی, تریاں دی پئی ہے کون؟ بچہ چکیا ہویا ہے, بچہ اور لے کے آندی پئی یہ بچہ. اللہ میاں دا قرآن کہندا تینوں میں 16ویں سپارے دی سیر کرا دواں. سبحان اللہ, قرآن دی سیراں کریا کر, اللہ دا قرآن شوق و ذوق دے نال سنیا کر. اے قرآن قبر دے اندر بھی نال جائے گا. ہے قرآن نورانی شیشہ, رب دی راہ دکھلاوے, جیڑا اس تے عمل کماوے او کدے نہ دوزخ جاوے. بی بی ٹوری بھی آندی پئی, اکھاں دے اندر تھوڑے تھوڑے نمے نمے آنسو بھی ہیں موجود. سونے دے پتر نو لے کے آندی پئی, اودی پیشانی دیاں کرناں دا مقابلہ آفتاب تاباں بھی نہیں کر سکدا. اونوں لے کے آندی پئی, قالو یا مریم لقد جئت شیئا فریا. سارے نے رولا پا دیتا, بے عزتی واسطے تیار ہو گئے. حضرت بی بی مریم دے خلاف گفتگو دا انداز جڑا اختیار کیتا اور رب نو بھی پسند نہ آیا. اللہ دے قرآن دا لہجہ دسدا ہے کہ وہ کہن لگے قالو یا مریم لقد جئت شیئا فریا. اے کیڑی شے چکیاں دی پئیاں, شادی تیری ہوئی کوئی نہیں, بیاہ تیرا سی کیتا کوئی نہیں, اے بچہ پھر کتھوں آ گیا؟ مالک الملک نے کہہ دیتا سی تو رولا نہیں پانا, تو دفاع نہیں کرنا, تو شور نہیں بچانا, تو مقابلہ نہیں انہاں دے نال کرنا. ہاں میں دفاع دا انتظام کیتا ہویا ہے, تیری عزت دا دفاع دا بھی انتظام کیتا ہے. بچے نو اشارہ کر دیں, فاشارت الی قالوا کیف نکلم من کان فی المہد صبیا. انہاں پھر رولا پا دیتا, الزام لانے والیاں نے, تہمت لانے والیاں نے پھر رولا پا دیتا, شور مچا دیتا. لو جی اتوں تے قصور کر کے آئیے, استغفر اللہ, ایویں الزام. اور نال سانو کہندی پئی اشارہ تے لے بچے والی اشارہ کر دی پئی. بھلا دسو نا پنگوڑے
دے اندر بہن والا بچہ کداں بول سکدا، اے دودھ پین والا بچہ کداں گفتگو کر سکدا ہے؟ اس واسطے کر کے اے مریم ہن ایداں دی گل نہ کر، تو ہور سانو خزبناک کر دی پئیاں، ہور سانو غصے دے اندر لیاندی پئیاں۔ تے جس ویلے اشارہ کیتا او کہن لگے قالو کیف نکلم، مینوں اے تے دسنا مریم تو بڑیاں عقلاں والی ہیں، تو تینوں اللہ نے شعور بڑا عطا فرمایا، تیرا خاندان بھی بڑا اونچا، ما کان ابوک امرأ سوء وما کانت امک بغیا، اے پاکیزہ خاندان دے نال تعلق رکھنے والی ہے، تیرے چاچے بھی بڑے پاک صاف، تیرا باپ بھی بڑا پاک صاف، امام مسجد سی مسجد اقصی دا حضرت عمران، اے سارے پاک صاف، لیکن سانو یہ سمجھ نہیں آئی تو اے کی کر بیٹھی ہیں؟ فاشارت الی، اشارہ کیتا جناب حضرت عیسیٰ علیہ السلام وال، آخے کداں بولے گا؟ آہا گل غور نہ سنیو، کنا دیاں کھڑکیاں کھول کے سنیو، میری گفتگو نو اپنے دل دے اندر اتار لیو، انشاءاللہ اے محفل بڑی قبولیت دی محفل ہے۔ حضرات گرامی بی بی آکھن لگی ٹھیک ہے دودھ پیندا بچہ بولدا تے نہیں، پر جو بلاؤن تے آ جاوے تے چپ بھی نہیں رہ سکدا۔ دودھ پین والا بچہ بولدا تے نہیں تے پر جو بولن تے آ جاوے تے پھر چپ بھی نہیں رہ سکدا۔ فاشارت الی، جناب حضرت عیسیٰ علیہ السلام بچپن دے اندر اللہ توفیق عطا فرماندا ہے، معجزات بچپن دے اندر اللہ میاں بچپن چ بھی عطا کر دیندا، جوانی دے موقع تے بھی عطا کر دیندا، بڑھاپے دے موقع تے بھی عطا کر دیندا ہے۔ حضرات گرامی تے پھر عیسیٰ علیہ السلام خود بول پے، آہا اے جلسہ پنگوڑے جی ہو گیا، کیڑا جلسہ ہو گیا؟ تحفظ ناموس بی بی مریم، تحفظ ناموس بی بی مریم بھی کہہ لو، تحفظ ناموس جناب عیسیٰ علیہ السلام۔ قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا وبرا بوالدتی ولم یجعلنی جبارا شقیا۔ اچھی کہہ دیو سبحان اللہ۔ میں اللہ دا قرآن پڑھدا پیا، حضرات گرامی جنہاں لوکاں نے قرآن سنیا، مالک الملک دے فرشتیاں کندے کول ایک مقدس جہا کمپیوٹر ہے، او دے اندر تیریاں نیکیاں جمع ہوندیاں جاندیاں نے۔ رب کہندا مولوی صاحب تو قرآن پڑھے گا تے میں تینوں ایک ایک لفظ دیاں 30 نیکیاں عطا کراں گا، تے جننے سننے والے آئے بیٹھے نے میں ایک ایک لفظ دیاں 60 نیکیاں عطا کراں گا۔ قرآن دی دیکھو شان، ربا انہاں نوں 60 نیکیاں کیوں؟ مولوی تقریر کردا ہے، عالم تقریر کردا پیا ہے، اور نیکیاں زیادہ سامعین نوں کیوں دیندا؟ رب کہندا اس واسطے کہ انہاں دی محنت زیادہ ہے، انہاں دی محنت زیادہ ہے، تیرا تے کام بھی یہی ہے، میں تینوں روزی بھی دینا تے اے میں بنایا وسیلہ بھی تیرا بنایا۔ مولویاں دا تے کام ہے تقریر کرنا، لیکن اے بندے گھر بار چھڈ کے آئے بیٹھے نے تے بہ کے سننا اوکھا ہے، واز کرنی سوکھی ہے، تے کام جننا اوکھا ہوگے رب کہندا نیکیاں میں انیاں زیادہ عطا فرما۔ اس واسطے کہ میں قرآن پڑھی جانا، میرے کول تے شیطان نیڑے آوندا کوئی نہیں۔ جڑے بندے بیٹھے ہوندے نے اے دوروں ہی پھر وائرلس سیٹ فٹ کر کے جناب میری وسوسے پانے شروع کر دیندا شیطان، یوسوس فی صدور الناس من الجنۃ والناس۔ او کہندا یارا چل گھر پیچھے چوراں دا بھی بڑا خطرہ ہے، تو ایتھے کیوں بیٹھا؟ اٹھان دی کوشش کردا، او دوروں اٹھان دی کوشش کردا۔ اینی تقریر بھی نہیں سننی چاہیے دی، اٹھ کے جا یا کم از کم ایک سگرٹ ہی لا کے پی کے پھر آ کے بیٹھ جائیں۔ یوسوس وسوسہ پان دی کوشش کردا ہے، یا شیطان کہندا ہے نہ سن عبید الرحمان دی زیاد دی تقریر، ان جنہ بھی روکیا جاوے عقیدے دی گل کر بیندا ہے، تے جے تو عقیدہ ٹھیک کر لیا خام خواہ ایویں جنت دے اندر چلے جائیں۔ شیطان نو بڑا غصہ کہ جے عقیدہ ٹھیک ہو گیا بھی اللہ تو سوا حاجت روا کوئی نہیں، تو رب تو سوا مشکل کشا کوئی نہیں، جے آہی عقیدہ چلو ٹھیک ہو گیا تو پھر ایویں خام خواہ جنت دے اندر چلے جائیں گا۔ اوتھے ہے کہ جنت دے اندر تبلیغی جماعت دے صوفی ترے پھردے ہون گے، اوتھے ہے کہ ربانی دے طالب علم ہون گے تے استاد ہون گے، قاری شاہ الحق دے شاگرد ہون گے، خود اے ہون گے، اوتھے تے صوفی ہے بسترے والے اے ترے پھردے ہون گے۔ ہاں تینوں میں جہنم چ لے کے جاواں جتھے ملکہ ترنم رولا پاندی ہوئے گی۔ اے دوروں یوسوس فی صدور
صدور الناس من الجنۃ والناس. جا تیرے کر کیبل لگی ہوئی ہے, نویں نویں فوٹو ویکھی, بہت ساریاں لانتاں عام ٹی وی تے نہیں آندیاں جڑیاں کیبل تے اندر آ جاندیاں. تو ایویں ایتھے بیٹھا ہو کیوں نہیں کھٹدا؟ اس واسطے کر کے تو رحمتاں کی کرنی ہیں, تینوں ہضمی نہیں ہونی ہے, شیطان دوروں رولا پاندا. لیکن تو مقابلہ کر کے لا حول ولا قوت الا باللہ کہہ کے پھر بھی بیٹھ کے تقریر سندا رہنا. اللہ تبارک و تعالی فرما دے نے شیطانہ تو ہار گیا, میرے مدنی دے مرید جت گئے. جا میں انہاں دا کوٹا ڈبل کر دیتا, ٹوپی والے کاری نو پتہ نہیں کی ہو گیا. جا میں جناب علی اے او لوگ نوری قسم دے لوگ نے بچے جنہاں دے سینے دے اندر نبی دا قرآن موجود ہے. جڑا قرآن قبر دے اندر بھی کام آنا. جیم جیوندے کی جانن سار مویاں دی, او جانے جو مردا ہو قبراں دے وچ آننا پانی, اوتھے خرچ لڑیندا گھر دا ہو. ایک بچھوڑا ماں پیو والا تے دوجا عذاب قبر دا ہو. دوویں جہانی خوش او با ہو, جڑا سر اللہ اگے تردا ہو. سبحان اللہ اچھی ذرا کہہ دیو سبحان اللہ. جی اچھی کہہ دیتا تے وٹو صاحب دی کار ہور تیز ہو جائے گی. اچھی کہہ دیو سبحان اللہ. آئے سمجھو انشاءاللہ شاید آئی گئے ہون. توجہ ذرا کرو لوگو, میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے قربان جائیے. میں جڑا موضوع پہ بیان کردا, قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا وبرا بوالدتی ولم یجعلنی جبارا شقیا. اچھی ذرا کہہ دے سبحان اللہ. کنیاں قرآن دی آیتاں سنی بیٹھا, قیامت والے دن جدوں رب تینوں بخش دے گا ادوں تو کاری احتشام نوں لبنا بھی چلو جفی پا کے ویکھ لئیے. ادوں مولوی عبید الرحمان زیاد نال مصافحہ کرن واسطے بھجو گے تسی بھی اسی رب دا قرآن سنیا تے نیکیاں انیاں کٹھیاں ہو گئیاں, گناہاں دا پلڑا کٹ گیا, نیکیاں دا پلڑا ود گیا. گناہاں دا پلڑا کٹ گیا, نیکیاں دا پلڑا ود گیا ہے. مولوی جی اس واسطے کر کے اسی مبارکباد تینوں دین واسطے آندے پے ہاں. قال انی عبد اللہ. او الزام لان والے ہو, کناں دیاں کھڑکیاں کھول کے سن لو, میں اللہ دا بندہ واں. جڑا تسی تصور کردے پے ہو اپنے تصورات نو بالکل غلط قرار دے دیو. میں بھی پاک, میری اماں بھی پاک, تے سانو بنان والا رب بھی پاک. کوئی مولوی تقریر کردا ہے کرسی تے بیٹھ کے, کوئی کردا ہے ممبر تے بیٹھ کے. حضرات گرامی کوئی کتے تقریر کردا ہے جناب حضرت یوسف, جناب حضرت عیسیٰ علیہ السلام نے پنگوڑے دے اندر تقریر کیتی کہ میں اللہ دا بندہ ہاں. اے نہیں کہا کہ میں رب ہاں, اے نہیں کہا میں اللہ میاں دا بیٹا استغفر اللہ جویں عیسائیاں دا عقیدہ ہے. اے نہیں آکھیا میں حاجت روا تے مشکو کشاں. فرمایا نا میں اللہ دا بندہ ہاں. آتانی الکتاب, میں بڑا ہو کے تہاڈا پیر بھی بناں گا اور میں رسول بھی بنا گا, نبی بھی ہاں. مینوں رب نے نبی تے رسول بنایا اور میری اماں نو اللہ نے بڑیاں شاناں تے عزتاں عطا فرمائیاں. میں اس واسطے بول پیا کہ رب نے مینوں بلایا تے تین عزتاں دا تحفظ ہے, اللہ دی اپنی عزت بھی اور نال بی بی مریم دی عزت دا تحفظ بھی, نال میری عزت دا تحفظ بھی. حضرات گرامی عیسیٰ علیہ السلام نے کہا واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا وبرا بوالدتی ولم یجعلنی جبارا شقیا. مینوں زکات دین دا حکم دیتا, پاک رہن دا حکم دیتا, مینوں نماز پڑھن دا. یہ ساری شیاں آپاں بھی سانوں بھی کرنا چاہیے, نماز بھی پڑھنی چاہیے. اے نہیں میں قربان جاندی ہاں. مولوی جی میں کہ ہاں جی میں قربان جاندی ہاں. میں کہ تیرے منہ تے داڑھی جاندیاں کداں بن گئیاں؟ خیر نہ پوچھنے دی گل, اے نہ دسنے دی گل. سوالی شروع کرتی, میں قربان جاندی ہاں. میں کہ 5 ویلے نماز بھی تے پڑھیا کر جے عاشقیں. تے کہندا میرے کو ٹائم ہی کوئی نہیں کیونکہ میں ملتان جاندی ہاں.
ਏਦਾਂ ਦੇ ਆਸ਼ਕਾਂ ਨੂੰ ਅਸੀਂ ਨਹੀਂ ਮੰਨਦੇ ਔਰ ਤੁਸੀਂ ਵੀ ਨਹੀਂ ਮੰਨਦੇ ਹੋਵੋਗੇ। ਸਮੁੰਦਰੀ 'ਚ ਰਹਿਣ ਵਾਲੇ ਬੰਦੇ ਬੜੇ ਹੀ ਅਕਲਮੰਦ ਨੇ, ਕਹੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਸਮੁੰਦਰੀ ਦੇ ਅੰਦਰ ਰਹਿਣ ਵਾਲੇ ਬੰਦੇ ਬੜੇ ਅਕਲਮੰਦ ਨੇ। ਮਾਲਿकुल मुल्क ने बड़ियां अकलां ता फरमाइयां, बड़ियां शक्लां ता फरमाइयां, बड़ा सोहना पक्का अकीदा ता फरमाया, बड़ियां आला इमारतां ता फरमाइयां, सोहने सोहने बच्चे अता फरमाए। ते जिहड़ा रब इह काम सारे अता करदा है ते सजदा भी ओनू करना चाहिदा है, पल्ला भी ओहदे अगे फैलाना चाहिदा है। हज तरवाई ते मुश्किल कुशाई वास्ते सजदा भी ओहदी ज़ाते गिरामी नू करना चाहिदा है। हज़रात गिरामी मैं तेरे सामने वाज़े तौर ते गल बयान कर दित्ती है, मनना ना मनना तेरा अपना काम है। और रब ने मैनू हुक्म दिता मैं अपनी अम्मा दा कहना मन्ना, अम्मा दा कहना मन्ना। सारे हैरान हो गए, कहने लगे वाकई भाई किन्नियां शाना अल्लाह ने बीबी मरियम नू अता कीतियां। जिथे इज्जत दा मसला आ गया, परवरदिगारे आलम आप मैदान दे अंदर आ गया। ए कौन रोंदी पई है, तेरी भी अम्मा मेरी भी अम्मा। और इन्ना ज्यादा रोई, इन्ना ज्यादा रोई। बीबी बयान कर दी है मेरी अखां च आंसू बाकी ना रहे, मेरी अखां दे अंदर हिंजू बाकी ना रहे। कौन बयान कर दी है? जनाब हजरत सैयदा आयशा सिद्दीका रज़ी अल्लाह तआला अन्हा, तेरी भी अम्मा मेरी भी अम्मा, सारी कायनात दे मोमना दी अम्मा। खुद बयान कर दिए जदों मेरे ते इल्जाम लग गया, जदों मेरे ते तोहमत लग गई, लाई भी मुनाफिकां ने, लाई भी बेईमानां ने। अज भी कईयां दा यही ख्याल होएगा तोहमत वाला ओ बेईमान ते मुनाफिक हुंदे ने। हज़रत गिरामी बीबी कहंदी है मेरी अखां च आंसू बाकी ना रहा, रो रो के, क्योंकि रोना दिल दी मैल उतारे। रोना रोना दिल दी मैल उतारे, ते नाले रुठड़े यार मनावे, आजम रोमन धोमन वाला ओए कदे ना दोज़ख जावे। इस वास्ते करके जनाब अली बीबी रोंदी पई अल्लाह दे दरबार दे अंदर। जदों भी रोना चाहिदा है मालिकुल मुल्क दे दरबारे आलिया दे अंदर रोया करो, गैरां अगे रोन दा फायदा कोई नहीं। शायद मैं अगे भी बयान कीती, 3 मौलवी रोटी खांदे सी, असीं अपने घर दी गल करदे हां, तुहानूं नहीं छेड़दे। 3 मौलवी अपनी बरादरी, अल मौलवी एक मुस्तकिल बरादरी है, जिथे भी हाफिज ते आलम रहिंदा ना ओ साडी बरादरी। कहो सुभान अल्लाह। होर लोकां दी लखां बरादरियां तुरियां फिरदियां, एक ये भी बना लो अल मौलवी। ए ना फिर देखो, ये ना देखो भी केड़ी बरादरी नाल तल्लुक रखदा है, उत्थे भी हाफिज ने, इत्थे भी आलम हाफिज ने, बस रिश्ते हो जान अल मौलवी। राते ग्रामी तवज्जो जरा करो, एक मैं नवी बरादरी बनाना चाहना। फिर मेरे प्यारे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम दा कुरान, बीबी रोंदी पई है, 1 महीना लंघ गया रोंदी रोंदी नू। अल्लाह तबारक व तआला दे कुर्बान जाइए, मालिकुल मुल्क ने सरकार तैयबा सल्लल्लाहु अलैहि वसल्लम वल बेही नाजिल की 3 महीने बाद। तफसीली वाकया फिर किस वेले बयान किया जाएगा, इहदे वास्ते मुस्तकिल एक तकरीर दा टाइम चाहिदा, वक्त चाहिदा। लेकिन मैं शॉर्टकट बाईपास हुंदा जाना, अपने मौजू दी गल तेरे सामने बयान करदा। हज़रात गिरामी बीबी रो रो के थक गई। अल्लाह मियां कहंदा सोहणिया तू हुण आप जा। एक ते झूठा इल्जाम लगा, दूसरा तुहाडे वल्लों कुछ बेइल्तफाती भी होई है, इस वास्ते करके आओ जाओ जाके कह दियो ऐशा फिक्र ना कर, जेड़ा अल्लाह आप पा के जिन्हें नबी नू पाक बनाया उन्हें तेरे पाक होने दा कुरान च ऐलान कर दिता। उन्हें तेरे पाक होने दा कुरान पाक दे अंदर ऐलान कर दिता है। मैं तां चल के आया। सरकार तैयबा सल्लल्लाहु अलैहि वसल्लम जिस वेले अम्मा आयशा दे कोल बैठे ने, आवाज आंदी है आयशा हुण नबी आप चल के तेरे कोल आ गया, तू भी गुस्सा खत्म कर दे, क्योंकि उच्ची नीवी महबूबा तो उच्ची नहीं। सुलेमान तारक कहते सी मैनू शेर लिख दो, मौलाना ज़ियाउल कासिम साहब कहते सी मैनू लिख दो, बड़ा प्यारा शेर है। उच्ची नीवी महबूबा तो ये अजलों हुंदी आई, कदे मुहिब्बा दिल अपने चों उल्फत नहीं मटाई। कदे मुहिब्बा दिल अपने चों उल्फत नहीं गवाई। हज़रत अम्मा आयशा सिद्दीक़ा रज़ी अल्लाह तआला अन्हा वास्ते अल्लाह दे कुरान दी जिस वेले आयतां पढ़ियां, हज़रत गिरामी बीबी भी खुश हो गई, घर वाले भी खुश हो गए। सिद्दीक़ अकबर खबरां सुन सुन के बीमार होए बैठे सी, ना दवाई दी कोई लोड़ पई, वो भी उठ के बैठ गए। अम्मा भी नेड़े आ गई, मुबारकबाद देने वास्ते जिबरील भी आ गया।
تینوں مبارکباد دین واسطے نائی آ جاندے نے اور کئی مراسی آ جاندے نے دھامے والے آ جاندے نے کئی خسرے کہندے نے ساڈا پہلے پلہ بھر دے ہوگا نہ بدعا نہ کتے ہو جاوے یہ کھ نہیں کر سکدے حضرات گرامی لیکن قربان جائیے نبی دی شان کنی اونچی کون کہندا نبی ساڈے ورگا ہوندا بک بک کردا ہے کون کہندا جڑا کہندا نبی ساڈے ورگا ہوندا ہے لوگو نبی تے او ہوندا ہے جنوں مبارکباد دین واسطے آسمان تو جبریل امین حاضر ہو جاندا ہے تے 70,000 فرشتے او دے قدماں چا کے گارڈ آف آنر پیش کر دی کوئی ذرا کہہ دیو سبحان اللہ نبی کون کہندا ساڈے ورگا ایویں لوکاں نے خام خواہ الزامات لائے ہوئے نے تاکہ دینی ادارے نوں کوئی بندہ کھال نہ دے کون کہندا ہے ایویں الزام تے جھوٹے او لوگوں نبی ساڈے ورگا کداں ہو سکدا ہے تو کنگھی کریں میں کنگھی کراں جواں ڈگدیاں نے نبی کنگھی کرے تے قرآن دیاں ایتاں اوندیاں ہائے ہائے نبی کنگھی کرے قرآن دیاں ایتاں ہوندیاں نے والضحی واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی بہرحال جناب سید اللہ شاہ صاحب بخاری دی گل اور دل تے لکھ کے لے کے جائیں کئی شیاں کیسٹ کرنے والیاں ہوندیاں کئی سی ڈی دے اندر آ جاندیاں نے کئی جناب علی اپنے دماغ چ رکھنے والیاں دل و دماغ دے اندر ہے گل لکھ کے لے کے جائیں سید عطا اللہ شاہ صاحب بخاری فرما دے ہوندے سن کہ لوگو کسے دی ناموس دے تحفظ دی خاطر 6 مہینے دا بچہ بول پیا اور کسے دی ناموس دی خاطر تنگوڑے دے اندر دودھ چنگنے والا بچہ بول پیا لیکن جدو نبی دی عزت دا مسئلہ آیا اما عائشہ صدیقہ دی عزت دا مسئلہ آیا تے کچہری دے اندر اللہ آپ اتر آیا آپ اتر آن تو مراد قرآن یعنی آ گیا رب دا قرآن آ گیا رب دا قرآن اللہ دی کلام ہوئی نا اللہ دا کلام آ گیا تے سمجھو رب آ گیا اللہ آپ تحفظ کرنے واسطے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دی عزت دا تحفظ کرنے واسطے رب آپ میدان دے اندر آ گیا ایو موضوع میں تہاڈے سامنے شروع دے اندر پیش کیتا سی ایو موضوع میں تہاڈے سامنے اس ویلے بیان کردا پیا حضرات گرامی میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اے گلاں باتاں سمجھان واسطے سرزمین مکہ دے اندر پہلے مدرسہ بنایا اللہ میاں کہندا مدرسہ جے ایتھے بنا لیا تے پھر معذور بھی آ جان تے داخلہ دے دیں نبی نے بھی آ جان داخلہ دے دیں اور اگر آ جان لنگڑے صحابی انہاں نوں بھی داخلہ دے دیں تے جس ویلے چلے گیا محبوبہ کتھے مدینے دے اندر تے غیر ملکیاں نوں بھی داخلہ دے دیں کہو سبحان اللہ عرض ہے کہ آپ کو سننے کے لیے اسپیشل لاہور سے آپ کی تقریر کے لیے آئے ہیں زیادہ سے زیادہ ٹائم دینا پتہ لگتا ہے کہ بٹو صاحب نہیں آئے میں نے ادھر ہی لگتا تھی صحیح رات رگڑوں گے مینو بڑھا بندہ میں فلانا نہیں آیا تو نہ سی جڑا آیا غور نہ سنی جاؤ لیکن الحمدللہ تسی میری گل بڑی شوق و ذوق نہ سنتے پے اچھی کہو الحمدللہ میں تہاڈا بڑا شکر گزار ہاں اینی دیر تو بندہ وہی بیٹھا بیٹھا اپنے گھر چ تھک جاندا تسی پھر بھی مینوں سنی جاندے تہاڈا حوصلہ ہے بڑا حوصلہ ہے علم دے سمندر نو سمندری والے ہی سن سکدے علم دے سمندر نو سمندری والے ہی سن سکدے آ اور رجانے والے کتے سن سکدے آ کی پتہ رجانے والے ساتوں بھی زیادہ سنتے ہون ایویں کانوں الزام لائیے توجہ ذرا کرو لوگو میں دس رہا سی بھاویں کوئی سپیشل آیا ہوئے میری تقریر ہن مکنے والی ہے کرو انشاءاللہ فکر نہیں کرنا ایک ذاکر تقریر کر رہا سی بیچارہ تے بہت لمبی تقریر لے گیا ادھروں انہیں 1 بج گیا رات دا کلا ہی لگیا ہے اکھاں بند کئی بندے اکھاں بند کر کے تقریر کرتے اکھاں بند جدوں نے کھولیاں اکھاں تے سارے بندے چلے گئے ایک کوئی بیٹھا سی انہیں کہا بھی تو مینوں نبی دا عاشق لگدا مولا علی دا عاشق لگدا میں تیرے تے 1.5 گھنٹہ ہور لاؤں گا کیونکہ باقی بے عشقے چلے گئے سارے جنہوں محبت کوئی نہیں سی وہ سارے چلے گئے تے تو مینوں سچا عاشق لگدا اس واسطے کر کے میں تیرے تے 1.5 گھنٹہ ہور لاؤں گا انہیں کھیسی وچوں ہاتھ کڈے کہنے لگے جی میں تے لاؤڈ سپیکر والا جی مینوں تے کہندا بڑی مجبوری ہے مولوی جی ورنہ میں پہلا کھسکایا ہوندا تواڈے کولوں پر چونکہ میں اپنا سامان بھی لے کے جانا اور نال او دا کرایہ بھی لے کے جانا میں تے تاں بیٹھا اور میں دعا منگدا پے بھی کدوں تو میری بھی جان چھڈے گا
اس واسطے کر کے انج نہیں ہونا چاہیے جنہ چر بندہ پیار نہ سن سکے اُنہ سناؤ. بہرحال توجہ ذرا کر میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی باری جس ویلے عزت دا مسئلہ آیا پروردگار عالم آپ قرآن پاک دے اندر 18 آیتاں دے اندر تیری بھی اماں تے میری بھی اماں سارے مومناں دی اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دی پاکیزگی تے پاک دامنی دا تذکرہ کر دیتا. کہہ دے سبحان اللہ. مکے دی سرزمین دے اندر نبی علیہ الصلوۃ والسلام نے مدرسہ بنایا تے رب کہندا ویکھی کتے غیر ملکیاں دا داخلہ بند نہ کر دیں. غیر ملکی بھی ہونے چاہیے نے غیر ملکی بھی آنے چاہیے نے. تسی کہو گے مولوی جی مکے دے اندر غیر ملکی کون سی جنے داخلہ لے لیا؟ حبشے چوں آیا چل کے عاشق بلال دولت ایمان کو لو ہویا مالو مال. حبشے چوں آیا چل کے عاشق بلال دولت ایمان کو لو ہویا مالو مال. بن گئے ستارے جتھے پہ گئی نظر. اونچی کہہ دو سبحان اللہ. بن گئے ستارے لوکو بن گئے ستارے جتھے پہ گئی نظر. بن گئے ستارے جتھے پہ گئی نظر. بن کے آیا سارے انبیاء دا افسر. شاہ دو جہان آیا آمنہ دے گھر. جزاک اللہ. شاہ دو جہان دے نال خزرا شاہ دو جہان آیا آمنہ دے گھر. شاہ دو جہان آیا آمنہ دے گھر. حبشے چوں آیا چل کے غیر ملکی حبشے چوں آیا چل کے عاشق بلال دولت ایمان کو لو ہویا مالو مال. بن گئے ستارے جتے پہ گئی نظر. بن گئے ستارے جتے پہ گئی نظر. بن کے آیا سارے انبیاء دا افسر. شاہ دو جہان آیا آمنہ دے گھر. غیر ملکیاں نو بھی داخل کر لیں قرآن پڑھان واسطے. پتہ نہیں کنے عاشق اول بن جانا ہے. سبحان اللہ. پتہ نہیں بڑیاں بڑیاں دولتاں والے بھی مکے دے اندر رہندے سی. بڑیاں بڑیاں مربیاں دے مالک بھی مکے دے اندر رہندے سن. بڑیاں بڑیاں کوٹھیاں دے مالک بھی اور کھجیاں دے باغاں دے مالک بھی سرزمین مکہ دے اندر رہندے سی. لیکن مالک الملک نے عاشق اول کینو بنایا؟ سارے عاشقاں دا سردار کینو بنایا؟ حضرت بلال نو جن لوگ کہندے سی اے ایویں ہی اے تے غلام ہے. رب کہندا ہے تے غلام سی پر جدوں نبی دی غلامی دے اندر آیا ساری دنیا دے فرشتے اے دے نوکر بن گئے. ساری کائنات دے فرشتے اے دے نوکر بن گئے. اے دے نوکر بن گئے. تے پھر معذوراں دا داخلہ بھی کہ سونے نہ سارے داخل کری جائیں اپنے دینی ادارے دے اندر. جتھے تو قرآن پڑھانا ہے جتھے تفسیراں پڑھانیاں نے جتھے ابو بکر بیٹھا ہوئے گا اوتھے عبداللہ ابن مکتوم بھی بیٹھا ہوئے گا. معذوراں دے داخلے بھی دندا جائیں. معذوراں دے داخلے نبی علیہ الصلوۃ والسلام نے ایک معذور نو داخل کر لیا. اللہ دا قرآن پڑھان واسطے داخل کر لیا ہے چونکہ نبی نہ سی. ایک مرتبہ پڑھن واسطے آیا جناب عبداللہ ابن ام مکتوم. قرآن پڑھن واسطے آیا. پیارے پیغمبر دے کولوں سبق لین واسطے آیا. درس مصطفیٰ دے اندر سبق لین واسطے آیا. اگے بڑے بڑے بے ایمان دولت مند بیٹھے ہوئے سن. او کہندے سی جناب اے ہن نبی نہ آ گیا اے تے ساڈی بڑی توہین ہے. ساڈا ٹائم علیحدہ کر دیو. ساڈا وقت علیحدہ کر دیو. اے ساڈی توہین ہے. انسلٹ ہے ساڈی. یہ توہین ہے ساڈی کہ اسی نبینیاں دے اندر بیٹھ کے قرآن پڑھیے. دین تے اسلام دی گلاں حاجو مسلمان نہیں سی ہوئے. دین تے اسلام دی گلاں سیکھیے. قریب سی کہ 2-4 درسوں تو بعد شاید انہاں دے دلاں دے اندر انقلاب آ جاندا. لیکن رولا پا دیتا انہاں نے. نبی اکرم صلی اللہ علیہ وسلم دا دل چاہندا سی کہ جڑے اج میرے کول آئے بیٹھے نے اے مستقل میرے شاگرد بن جان. ہولی ہولی اسلام قبول کر لین گے. آہستہ آہستہ توحید قبول کر لین گے. نبی علیہ الصلوۃ والسلام دا پروگرام تے خیال سی. لیکن آپ نے کہہ دیتا عمر تیرا کی خیال ہے؟ فرمایا میرا بھی یہی خیال ہے. ایڑے معذور نے یا غریب انہاں دا وقت علیحدہ کر دیو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اے جڑے بڑے بڑے بندے نے انہاں دی سانو بڑی ضرورت ہے اور اے تے اپنی گھر دے بندے نے لہذا انہاں دا ٹائم علیحدہ کر دیتا جاوے. محفل دے اندر اوناں چرے کوئی نہ آوے. غریب تے نبی نہ بندہ کوئی نہ پہنچے. پابندی لا دیتی نبی علیہ السلام نے حضرت عمر دے مشورے دے نال. حضرت عمر بھی او نے کہ جنہاں دے مشورے نال آسمان تو وحی نازل ہوندی ہے. پر میں کی کہاں قرآن دسدا ہے حدیث دسدی ہے. جتھے صحابہ دا مسئلہ آ گیا اس
صحابی چاہے نبی نہ ہوئے, چاہے نبی تے عمر ایک پاسے ہوئے, رب نبینیاں ول ہو جاندہ ہے, اتھے رب طالب علماں ول ہو جاندہ ہے, قرآن پڑھن والیاں ول ہو جاندہ. اگے ذرا سن, حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے میں شان دے قربان جاواں تے پھر پتہ لگا نبینا صحابی نو پتہ لگا ساڈے تے پابندی لگ گئی ہے. پابندی لگ دی او دے تے اج کل دی میں گل کردا جیڑا ہوے دیوبندی ہر حال ادوں بھی کافراں دا خیال سی کہ پابندی لگ جانی چاہیے تے نبی دا خیال سی کہ شاید اے مسلمان یعنی پیغمبر دا بھی بالکل نیت 16 آنے تو بھی زیادہ کو اگر ہے درجہ زیادہ تے چلو ایک امیر آدمی اگر بن گیا مسلمان ہو گیا او دے نال 4 بندے ہور بھی آ جان گے, دولت مند اگر آ گئے او دے نال جہاد والا اسلحہ بھی خریدیا جا سکدا, اے نیڑے آ جان عبداللہ تے اپنے گھر دا ہی بندہ ہے ٹائم تبدیل کر دیو. لیکن جناب عبداللہ ابن مکتوم نبی نے اللہ دے دربار دے اندر رونا شروع کر دیتا, اینا زیادہ رویا جبریل امین آ گیا. جبریل امین آ کے آکھن لگا محبوبہ صداقت کے گوہر اطاعت کے پیک کر انہیں اپنی محفل میں لا کر بٹھا. اللہ والوں حکم آ گیا, کہہ دیو صلی اللہ علیہ وسلم اور رضوان اللہ تعالی علیہم اجمعین انہیں اپنی محفل میں لا کر. باہر روندے پے نے بیٹھے اور ٹبیاں دے اوتے بیٹھے روندے پے نے. وہ کہندے نے اسی نبی علیہ السلام دی مفارقت جدائی ایک سیکنڈ برداشت نہیں کر سکدے. باغ بہاراں تے گلزاراں اے بن یاراں کس کاری یار ملن دکھ جان ہزاراں تے شکر کراں لکھ واری. اللہ توں دس دے اپنے محبوب نو علم غیب دیاں کنجیاں تیرے کول نے, توں دس دے کہ اے تیرے یار جڑے نے تیرا عشق رکھنے والے بھاویں نبی نے لیکن تیرا اتنا زیادہ پیار ہے 2 گھڑی دی جدائی بھی برداشت نہیں کر سکدے, 2 گھڑی دی جدائی بھی برداشت نہیں کر سکدے. رات جدائیاں والی یارو اے ہندی 100 وریاں دی کون لے آوے خبر محمد اے جگ تو وچھڑ گیا دی. جبریل امین نو پروردگار عالم نے سپیشل بھیجیا کیڑے مدرسے وال جڑا ہجے نواں بنیا سی آ بھی نواں بنیا. اوہ سبحان اللہ, کیڑے مدرسے وال جبریل آ گیا اس مدرسے وال جڑا مدرسہ ہجے نواں بنیا سی. محبوبہ جڑے باہر روندے پے نے انہاں دا خیال کر, اے جڑے آئے بیٹھے نے تیری خدمت دے اندر اے تے دولت دے نشے دے اندر سرشار نے, اے ایتھے اور نے تے باہر جا کے ہور کچھ بن جاندے, ایتھے تیرے عشق دا اظہار کردے نے تے باہر جا کے چغلیاں تے غیبتاں کردے نے. اس واسطے کر کے اے پیغمبر انہاں دا خیال کر, جا کے لے کے آپ بلا کے, بلکہ روندے آپ ہی باہر بوئے گے کھڑے ہوئے نے, ہاتھ پھڑ کے ذرا اندر لے آ تاکہ دنیا نو پتہ چل جائے پیغمبر نے قرآن پڑھنے والے نو پروٹوکول عطا کی. سبحان اللہ ہو گئے, سارے بندے ادھر دیکھ رہے ہیں جنہیں جو 2-2.5 گھنٹے ہو گئے نے ادھر ہوں دیکھ دے کوئی نہیں. تائیوں رب نے دوجا خدا بنایا ہی نہیں. کہو سبحان اللہ, تاکہ لوگ دوجے وال ویکھن ہی نہ. جنی مرضی تقریر کر کے مولوی کاری دے نات خاں ہٹے لوگ دوجے پاسے ویکھن لگتے ہیں وہ کدوں آئے گا, ہے وہ بھی شانہ والا. اس واسطے کر کے لوگ دیکھتے ہیں ہے وہ بھی قرآن دا عالم تے حافظ بڑی اچھی سونی تقریر کرنے والا, فطرت دا تقاضا ہے بندے دوجے پاسے ویکھتے ہیں. اللہ میاں فرماندے نے مینوں اے بھی گوارا نہیں میں دوجا رب بنائے بھی کوئی نہیں. ہائے ہائے, جدوں بھی ویکھو میرے ول ویکھو, اذان ویلے مینوں پکارو, نماز ویلے مینوں پکارو, عبادت تو بعد مینوں پکارو, جہاد دے موقع تے مینوں پکارو. اللہ فرماندے نے میں ہر تھاں تہاڈی سندا, مولوی صاحب مسئلے کئی تہاڈے سن لینے. اے نبی نے دی گل چ بڑا مزہ آندا پیا, اے ذرا سناؤ. نبی علیہ الصلوۃ والسلام نبی نے نو لین واسطے چلے گئے, او دے نال ایک 2 غریب ہور بھی سی, انہاں نو لین واسطے بھی چلے گئے. فرمایا تجھے دیکھ کر یہ سبھی جی رہے ہیں, انہیں اپنی محفل میں لا کر بٹھاؤ. یہ سب چھوڑ سکتے ہیں سارا زمانہ, نہیں چھوڑ سکتے تیرا آستان. جبریل جدی شان جبریل بیان کرے
کالے منہ والا یا دل والا نام بھی بیان کرے کوئی فرق نہیں پہنتا. یہ سب چھوڑ سکتے ہیں سارا زمانہ نہیں چھوڑ سکتے تیرا آستانہ. رو رو کے آنسو ختم ہو چکے ہیں اس سے زیادہ نہ ان کو رلاؤ. ہائے ہائے رو رو کے دیکھو مجمع کتنے تک بن گیا, کتنے تک مجمع چلے گیا. نبی علیہ السلام دے عاشقاں دا پیارے پیغمبر دی شان سننے والیاں دا مجمع کتنے تک پہنچ گیا. رب نے بھی ایک فیصلہ کر لیا, اوے دوروں آ کے تقریر سننے والے ہو, او جنگل دے اندر منگل بنان والے ہو, او قاری صاحب مدرسہ بنان والے آ, او بچے اپنے داخل کرا کے حفظ کران والے ہو, مالک الملک فرماندے نے فکر نہ کرو میں تانوں ایسیاں جنتاں عطا فرماواں گا اوتھے پانی دی لوڑ کوئی نہیں پینی, اوتھے کوئی نواں کالا باغ ڈیم بنان دی لوڑ ہی نہیں پینی. سبحان اللہ. جنات تجری من تحتها الانہار, اوتھے نہراں چلن گیاں, دودھ دی نہر چلدی ہوئے گی, خالص دودھ دی نہر بھی چلدی ہوئے گی, شہد دی نہر بھی چلدی ہوئے گی, میٹھا ٹھنڈا سونا پانی او دی نہر بھی چلدی ہوئے گی. نہراں دیاں نہراں ہر کام ہونی تنگیاں کٹ لو جڑیاں کٹنیاں نے, صبر تے شکر دے نال زندگی دے 4 دہاڑے او گزار لو. جنت دے اندر تے مزے ہون گے, جنت دے اندر تے موجاں ہون گیاں. مولوی جی جس ویلے جنت تے دوزخ دا موضوع رکھیا نا اس ویلے تانوں پھر بلاواں گے. فی الحال اے گل کر جڑی کردا پیا میں کہ بہت اچھا جناب سرکار طیبہ صلی اللہ علیہ وسلم لے کے آئے تے اندر لے آئے نبی نے نو تے نا جبریل امین شانہ بیان کردا جاندا ہے, شانہ بیان کردا جاندا ہے. اگرچہ اسے کچھ نہیں نظر آتا مگر دل کی آنکھوں سے یہ دیکھتا. ٹھیک کہہ دیو سبحان اللہ. اگرچہ اسے کچھ نہیں نظر آتا مگر دل کی آنکھوں سے یہ دیکھتا ہے, تجھے دیکھتا ہے, مجھے دیکھتا ہے, تجھے دیکھتا ہے, مجھے دیکھتا ہے. محبت سے قرآن ان کو سکھاؤ. آیا تجھے دیکھتا ہے, مجھے دیکھتا ہے, محبت سے قرآن کو سکھاؤ. اندازہ لا میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے نواں مدرسہ بنایا, او دے اندر طالب علم داخل ہو گئے, نبی نے بھی داخل ہو گئے, اکھاں والے بھی داخل ہو گئے. حضرات گرامی مدینے دے اندر نبی علیہ السلام دی خدمت دے اندر ایک لنگڑا صحابی بھی داخل ہو گیا. پیارے پیغمبر نے انہوں بھی انہاں ہی پیار دیتا جنہ دوسرے نو پیار دیتا. اور حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے سرزمین مدینہ دے اندر جا کے جس ویلے مدرسہ کھولیا طالب علم داخل ہون لگ پئے. ایک نہیں, 2 نہیں, 3 نہیں, 4 نہیں, پاویں بھوک دا ٹائم سی, پاویں فاقے ہوندے سن, لیکن پیارے پیغمبر نے مدرسے نوں ترجیح دتی. عمارتاں بھی کول نہیں سی اس ویلے, پلاٹ بھی اس ویلے کول کوئی نہیں سی. اصحاب صفہ نوں ایک چبوترے دے اوتے بٹھا دتا گیا, او اللہ دا قرآن پڑھدے پئے نے, اللہ دا قرآن پڑھدے پئے نے. تے رب نے یہ بھی نال کہہ دیتا ویکھی غیر ملکی طالب علماں دا داخلہ کتے بند نہ کر دیں, تے تاریخ بننی ہے, تیرا مدرسہ تاریخی ہوئے گا, اگے جا کے تاریخ بننی ہے. لیکن نہ داخلہ بند کریں. کوئی فارس وچوں آوے انہوں داخل کر لیں, کوئی روم وچوں آوے انہوں داخل کر لیں, ایران وچوں آوے انہوں داخل کر لیں, قازقستان وچوں آوے انہوں داخل کر لیں, ہندوستان وچوں آوے انہوں داخل کر لیں. تے پھر ایک طالب علم آ گیا جڑا ایران وچوں آیا سی, ایک طالب علم آ گیا داخل ہونے واسطے جڑا فارس وچوں آیا سی. حضرات گرامی او دی گل میں اگر شروع کر لواں تے بڑے وقت دی ضرورت ہے, بڑے ٹائم دی ضرورت ہے. شروع میں کر دینا, شروع کرن تو بعد نہیں میں مکا سکدا تے جتھوں میں مکاواں گا اتھوں اگے پھر دوبارہ گل شروع کر دواں گا جدوں مڑ کے اللہ تبارک و تعالی نے اپنی ملاقات کرائی. لے او یار حوالے رب دے, اوے ساڈی اج تیاری انشاءاللہ پھر ملان گے. او جے رب خیر گزاری
ایک طالب علم تیار ہوندا پیا اللہ تبارک و تعالی او دے دل دے اندر گل پیدا کردا پیا ہے سی مجوسی ہے سی مجوسی مولوی جی کینوں کہندے نے جاندے جاندے گل سانوں دستے جاؤ نال تشریح کردے جاؤ تشریح دے نال مسئلے حل ہوندے جاندے نے رہ گئے 11 بجے دے اندر 5 منٹ 11ویں ثابت ہون چ 5 منٹ باقی رہ گئے یہ گھڑیاں تے ثابت ہوندی میں کی کراں کتاباں چ موجود نہیں حضرات گرامی توجہ ذرا کرو میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے مدرسے دے اندر داخلہ لین واسطے غیر ملکی طالب علم تیاری کردا پیا او اگ دی پوجا کرنے والا اودے باپ نے کہہ دیتا سلمان انج کری یار تو ایتھے رہا کر اگ بجھن نہ دئی اے ساڈا رب ہے کہو استغفر اللہ جدو اصلی رب نہیں لبدا تے لوگ جنڈ کریراں نو خدا بنا لیندے اے ساڈا رب ہے حاجت روا ہے مشکل کشا ہے تے کنیاں طاقتاں دا مالک ہے کنیاں طاقتاں دا مالک ہے کنا اگ دے اندر ہیٹ موجود ہے سلمان کہندے کدے کدے میرے دل دے اندر آوندا تے سی اے چنگا ساڈا رب ہے جے ادے کول ہاتھ کرو ہاتھ ساڑ دیندا ہے پیر پاؤ پیر ساڑ دیندا ہے رب تے او ہونا چاہیدا جدا اگ تو بچاوے نقصان تو بچاوے اے آپ سانو بلکہ جے وڈے تو وڈے مجوسی نو بھی اگ دے اندر سٹیا جاوے او انج ہو کے نکلے گا جویں تندور وچ بتاؤں دا پرتھا بہت سارے مشرکاں نوں گل سمجھ تے آندی آ لیکن ضدی بنا تے مندے کوئی نہیں ضدی بندے دے پلے ککھ نہیں پیندا او کون ترے آندا ابو جہل مٹھی دے اندر کوئی شے بند کر کے آ رہا ہے نبی علیہ السلام آ کے آکھن لگا جے تو نبی ہے چیست در دستم نہاں گر خبر داری زراز آسمان اے دس میری مٹھی دے اندر کیڑی شے بند ہے جے تینوں اللہ میاں دے نال تیرا تعلق ہے اور آسماناں تو تینوں خبر آندیاں نے وہی تیرے کول آندی ہے تے دس نبی علیہ الصلوۃ والسلام دے بول بھی ایویں نہیں سی بڑیاں قدراں والے فرمایا جے میں دس دواں تے پھر مننے گا کہ نہیں مننے گا انہیں کہا میں اسلام قبول کر لوں گا حضور خوش ہو گئے صلی اللہ علیہ وسلم ایک کہندا میں اسلام قبول کر لوں گا پھر رابطے آسمان نہ قائم ہو گئے آسمان تو جناب علی خبراں آ گئیاں خبراں آ گئیاں اللہ دے پیارے پیغمبر کہندے نے میں دساں تیرے مٹھی وچ کی ہے یا مٹھی والی شے بول کے دسے میں کی وہ تو سبحان اللہ دستا بھی تسی تھکے نہیں میری تو بات سنی جانی حضرات گرامی ہے بھی میں شوگر دا مریض کتے مولوی صاحب دے گل نہ پی جاواں ٹرک نہ کتے کرانا پی جائے کمالیے دا حضرات گرامی توجہ ذرا کرو کی آکھیا میرے مدنی سرکار صلی اللہ علیہ وسلم کہنے لگے میں دساں یا مٹھی والی شے دسے ابو جہل بڑا خوش ہو گیا مرزے قادیانیوں کو کریڑے والے دند کڈے ہوئے اور کہنے لگا جو مٹھی والی شے بولے پھر تے مسئلے حل ہو جان گے سارے دے سارے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا پھر انج کر اپنے کان دے نال اینوں لا کے ویکھ تے آواز تیرے موبائل وچوں وہی آئے گی جڑا مسئلہ نبوت بیان کر دی سبحان اللہ نبی بیان کردا اوہیو آواز آئے گی تو کئی دفعہ ویکھیا ہونا ٹیلی فون چکو کوئی ہور بی بی بول دی ہوندی پھر سوری جی کہنا پیندا یا وہ کہندے یا اے کہندے او سوری کہہ دیندے جڑا ان پڑھ ہوندا سوری دا کہہ دیندا نا توجہ ذرا کرو لوگوں آپ ہی ذرا کان دے نال لاگے ویکھ اپنی مٹھی نو گفت شش پارا حجر در دست تست بشنو از ہر حجر تسبیح درست سبحان اللہ کئی بندے کہندے عبید الرحمان ضیاء ولیاں نہیں ماندا میں کہ کیوں نہیں ماندا دیکھو مثنوی میں تواڈے سامنے فارسی والی پڑھدا پیا مولانا رومی رحمت اللہ علیہ دی میں مثنوی تیرے سامنے پڑھدا پیا میں تیرے سامنے وہ گل نہیں کردا کہ نہ اے پوچھنے دی گل نہ اے دسنے دی گل مرید کہنے لگے جی سن ہفتہ ہو گیا سندیاں نو نہ پوچھنے دی گل نہ ایدی کو تشریح تے کرو اے علماء دیوبند تقریر کردے آ رب جاندا کلی کلی گل پیر جی سمجھ آندی ہے پیرا توحید دا مسئلہ چھیڑ لین تے او دلائل نال مرکب سجا نظر آندا ہے نبی علیہ السلام دی شان دا مسئلہ چھیڑ لین تے سننے والے تھک جاندے سنان والے تھک جاندے آ نبی علیہ السلام دی شان نہیں پوری ہوندی نہ ہو سکنی آ تے تو نہ پوچھنے دی گل نہ دسنے دی گل دوجا کہنا کوڑی ماری کہنا کی پتہ کوئی مختارہ مائی والا کیس ہویا ہوگا
اللہ بچاوے اچھی آخو آمین یہ گل ہے پر نہ یہ پوچھنے ایک معرفت ہے نہ یہ پوچھنے دی گل نہ یہ دسنے دی گل نہ یہ رونے دی گل نہ یہ ہسنے دی گل آ نیکاں دے کول بیٹھ تین قرآن سنان گے آ اللہ والے دے کول بیٹھ تین کلمہ پڑھن دا طریقہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا بشنو از ہر حجر تسبیح درست اے ویک پتھر کی کہندے نے او کینکریاں اچھی اچھی بولن لگ پئیاں نے اونے جھوٹ مار دینا سی کہ میں نے کچھ نہیں سنیا کینکریاں اچھی اچھی بولن لگ پئیاں کی کہندیاں سی لا الہ الا تسی اچھی پڑھو لا الہ الا اللہ پڑھو لا الہ الا اللہ محمد الرسول اللہ اس کلمے دے راز نیارے نے اس ڈب دے بیڑے تارے نے سانو دسیا مدینے والے نے پڑھو لا الہ الا اللہ پڑھو لا الہ الا اللہ محمد الرسول اللہ او زدیا ہن تے کلمہ پڑھ لا وعدے دے مطابق ہن تے کلمہ پڑھ لا وہ کہنے لگا وہ وعدہ ہی کیا جو وفا ہو گیا میں وعدہ پورا نہیں کر سکتا سونیا تیرا جادو ہو گیا ہے اچھی کہہ دے استغفر اللہ پیغمبر نو بے ایماناں نے سمجھیا نہیں کہ پیغمبر تے وحی والی گل کردا ہے مولوی جی شاگرد دی گل شروع کر میں کہ بہت اچھا او شاگرد کہندا ہے میں اگ دی پوجا آپ بھی کردا سا میرا باپ میری حفاظت کردا سی جویں کمواری بچیاں دی باپ حفاظت کردا ہے اودا ہی میری حفاظت کردا سی کسے ہور پاسے نہ چلے جاوے اج دے زمانے دے اندر بھی کئی بندے حفاظت کردے آ کتے ساڈا بچہ کسے ملا پیچھے لگ کے ریونڈ نہ چلیا جائے کئی بندے حفاظت کردے نے حضرات گرامی مقدی مکائیے ذرا گل حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دا یار غیر ملکی طالب علم جڑا مدینے وال سفر کردے دین حاصل کرن دی خاطر توحید دا مسئلہ حاصل کرن دی خاطر او جناب کی کہندا پیا ہے میری حفاظت میرا باپ کردا سی ایک دن زمیناں دا ساڈا کاروبار سی کوئی سودیاں دا کاروبار سی مینوں میرے باپ نے بھیجیا میں باہر گیا میں عیسائیاں دے گرجے دے کول دی لنگیا اندروں کہندا نماز پہ پڑھتے سن مینو کوئی پتہ نہیں سی عیسائی کہندے کینوں مینو یہ بھی پتہ نہیں سی کہ مذہب کی ہوندا مذہب دے بارے دے اندر میری معلومات 0/0 لیکن مینو نماز بڑی سونی لگی او میں کہ یار انہاں دا رب کنا سونا ہوئے گا کہ جد اودی عبادت اتنی سونی ہے کہ نماز پڑھدے پے نے مینوں عبادت بڑی چنگی لگی مینوں اپنا رب اگ والا مینوں بالکل پیڑا لگن لگ پیا اے تے بولدا اے گرمی دے موسم دے اندر بندہ اے کول نہیں بیٹھ سکدا اے کدا رب ہویا عبادت چنگی لگی میں چوری چوری انہوں نے کول چلے گیا یارو مینو بھی سکھاؤ اپنا مذہب انہاں مذہب سکھایا مینو آخر کار میں کیا میرا باپ بڑا میرے مخالف ہے تو وہ کہنے لگے تو فلانی علاقے دے اندر چلے جا اوتے بہت بڑا عالم دین رہندا ہے او دے کول جا کے دین سکھ میں کہندا اوتھوں بھج پیا دوڑدا اس عالمی دین دے کول گیا میں او دے کول رہیا لیکن وہ بندہ چنگا نہیں سی جو کچھ شیاں آندیاں سی او پتاسے پھلیاں او دے پیپے بھر کے رکھ لینا غریبان نہیں اٹھا کے دیکھو سیرت مصطفیٰ جلد اول مصنفہ مولانا محمد ادریس کاندلوی اچھی کہہ دیو رحمت اللہ تعالی علیہ تے اے پیسہ آندا تے آپ ہی ضبط کر جاوے دینار تے درہم دے سن غریبان لوگ دیندے سی او آپ ہی کھا جاندا سی کھان پین دی شے بھی آپ ہی کھا جاندا سی میں کئی مرتبہ کیا میں کہ استاد جی تسی یتیماں دا مال کیوں کھاندے ہو وہ کہنے لگا چپ خاموش ہو جا تمہیں کیا پتا ہے کہ مجھ جیسا یتیم ابھی تک نہ پیدا ہوا ہے اور نہ آئندہ پیدا ہونے دیا جائے گا میں کہندہ انٹرنیشنل قسم دا یتیم جس ویلے مر گیا میں رولا پا دیتا لوکاں دے سامنے کہ اینوں تسی وڈا موضوع سمجھ دے تے یتیماں دا مال کھان والا سی اے ویکھو پڑھولے اے ویکھو جناب علی بھرے ہوئے برتن کچے چاٹیاں او دے اندر سارا مال موجود انہاں لوگاں نے پھانسی لا دیتا اونوں آکھن لگے تو اس قابل نہیں کہ تینوں دفن کیتا جائے سنگسار کر دیتا تے میں پھر
ਪੁੱਛ ਬੈਠਾ ਸੀ, ਕਿਸੇ ਕੋਲੋਂ ਮਾਲੂਮਾਤ ਲੈ ਬੈਠਾ ਸੀ, ਲੇਕਿਨ ਹੁਣ ਮੈਂ ਕਿੱਥੇ ਜਾਵਾਂ। ਉਹਨੇ ਨਸੀਬਨ ਦੇ ਅੰਦਰ ਭੇਜ ਦਿੱਤਾ। ਉਹ ਬਹੁਤ ਬੜਾ ਚੰਗਾ ਬੰਦਾ ਸੀ ਤੇ ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਉਹ ਵੀ ਮਰਨ ਲੱਗਾ। ਮੌਤ ਪਰ ਹੱਕ ਹੈ, ਹਰ ਬੰਦੇ ਨੂੰ ਮੌਤ ਆਣੀ ਹੈ, ਪਰ ਇੱਕ ਭਾਈ ਐਸਾ ਜਿਹਨੂੰ ਹਜੇ ਤੱਕ ਆਈ ਕੋਈ ਨਹੀਂ। ਹਜ਼ਰਤ ਗਰਾਮੀ ਆ ਜਾਏਗੀ, ਹਜ਼ਰਤ ਗਰਾਮੀ ਆ ਜਾਏਗੀ, ਲੇਕਿਨ ਉਹਨੂੰ ਵੀ ਮੌਤ ਆ ਗਈ। ਮੈਂ ਮਰਨ ਵੇਲੇ ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਪੁੱਛਿਆ, ਯਾਰ ਹੁਣ ਮੈਂ ਕਿੱਥੇ ਜਾਵਾਂ। ਉਹ ਕਹਿਣ ਲੱਗਾ, ਜੇ ਹੋ ਸਕੇ ਤੂੰ ਮਦੀਨੇ ਚਲਿਆ ਜਾ, ਮੇਰਾ ਇਲਮ ਦੱਸਦਾ, ਮੇਰਾ ਮੁਤਾਲਾ ਦੱਸਦਾ, ਇਹਨਾਂ ਦਿਨਾਂ ਦੇ ਅੰਦਰ ਸ਼ਾਇਦ ਆਮਨਾ ਦਾ ਲਾਲ ਹਿਜਰਤ ਕਰਕੇ ਮਦੀਨੇ ਆ ਜਾ। ਨਾਲ ਹੀ ਜ਼ਰਾ ਕਹਿ ਦਿਓ ਸੱਲੱਲਾਹੁ अलैहि वसल्लम। और इस अंदाज ना मैं तुहानू समझाता पिया मसला पंजाबी जुबान के अंदर, इंशाअल्लाह हर बंदे नू गल समझ आती पई है। तवज्जो जरा करो लोगो, तवज्जो जरा करो। फिर मैं उहदे कोल गया ते फिर मैं क्या हुण मैं चलदा वां, अल्लाह ने मैनू माल डंगर पशु दे दिता, मज्जां मेरे कोल, मज्जां तो हुण भी है नहीं मदीने, गाइयां मेरे कोल, होर भी कई जानवर, दुंबे शुंबे, बकरियां, कुछ सामान, चुप दी, कुछ सामान मेरे कोल मौजूद। मैं हुण आपे खत्म करने वाला। रात ग्रामी कुछ सामान मेरे कोल मौजूद है। मैं सामान अपना लेके मदीने वाल चल पिया। किस्मत वाले लोग जेड़े मदीने वाल चल पेंदे ने, अज दुआ मंग के जाओगे तो इंशाअल्लाह टाइम है कबूलियत दा। जिन्ने बंदे बैठे ने दुआ जेड़े मंग के जाणगे मदीना जरूर देखणगे। कहो इंशाअल्लाह, इंशाअल्लाह अल्लाह दे फजलो करम दे नाल मदीना वेखणगे, अल्लाह दे फजलो करम दे नाल मक्का वेखणगे, अल्लाह दे फजलो करम दे नाल हज करनगे। हज ना भी नसीबां दे अंदर होया ते उमरा करनगे, यार दा शहर वेख लैणगे। यार दा शहर वेख लैणगे। मदीने जाओ तो मदीना सारा वेख के आयो। मेरे कमरे दे अंदर दो तीन बाबे होर भी रहिंदे सन। एक बाबा कहण लगा, मैनू बड़ी तकलीफ है मौलवी जी, तू इंज कर, मैनू मेडिकल तू दुआ लिया दे मदीने विचों। मैं तुर पिया, रब जानदा बावजू तेरे सामने बैठा, मैनू कोई दुकान ही ना लभी जितों गोलियां मिल जान। मेडिकल की दुकान ही कोई 1.5 मील तुरदा रहा बाजार दे अंदर। सोने नाल दुकानां भरियां होईयां, दौलतां ते चांदियां दे नाल दुकानां भरियां होईयां, कीमती माल दे नाल दुकानां भरियां होईयां, लेकिन मेडिकल दी 1.5 मील तो बाद जाके इस बहाने मदीना देख लिया। 1.5 मील जाके एक दुकान मिली, उतों सौदा लिया, वापस में आउंदा सी, नाल मैं सोचदा जांदा सी, इंज लगदा जिवें मदीने शहर च कोई बीमार ही नहीं हुंदा। तुसीं कहोगे मौलवी जी अपने कोल गल कर दी है, पता नहीं तेरी गल ठीक होवे चाहे ना होवे। मैं कह नहीं, आ शेख सादी वाल आ जा। शेख सादी रहमतुल्लाह अलैह गुलिस्तान के अंदर बयान करते ने, एक हकीम भेजे किसी बादशाह ने नबी अलैहिस्सलाम दे मदीने ते जाके तो हिकमत भी कर, लोकां दा इलाज कर, दवाइयां जरा सस्तियां देई। ए ना होवे कि डॉक्टर साहब नूं नब्ज दिखाई, उन्हें 3 उंगलियां रखियां, नाल ही 550 रुपया बिल बन गया। साडे पाकिस्तान से छोटा जिहा बच्चा नब्ज ही देखी, नाल पर्चियां लिखण वाले हुंदे आ, जिन्हां ने ठेका लिया हुंदा कि असीं जहन्नम जरूर जाना, वो फिर गरीबां वास्ते 500 रुपए का बिल कित्थों अदा करन। तवज्जो जरा करो लोगो, तवज्जो जरा। हर डॉक्टर यही कहता, हम बड़े होकर डॉक्टर बनेंगे और हम गरीबों की खिदमत करना चाहते हैं। ये क्या करो, हम गरीबों की छेल लाना चाहते हैं। अल्लाह ताला तुहानू अल्लाह वास्ते काम करने वाली डिस्पेंसरियां बनाने की तौफीक अता फरमावे। गरीब तो गरीब आदमी भी मुफ्त 10 रुपये दे के 5 रुपए दे के दुआ ले जाया करे। ये काम जरूर करो। तवज्जो जरा करो लोगो, हर बंदे दी मैं गल नहीं करता। बहुत सारे डॉक्टर ऐसे भी मौजूद ने जिन्हां दे अंदर खौफे खुदा मौजूद हुंदा, वो बंदा वेख के ही बिल बना दे ने। कईयां नूं कह दिंदे ने जाओ। साडे मदरसे दे अंदर तालिब इल्म जिस वेले दुआ लैण वास्ते जांदे ने, डॉक्टर मसूद साहब हुंदे सी, कहंदे सी तेरे कोलों पैसे नहीं लैणे, तू कुरान दा तालिब इल्म है, कुरान पढ़ के मेरे हक च दुआ मंग दे। सारी दुनिया तो नहीं कुछ ही हुंदी, सारी दुनिया कुछ नहीं हुंदी। तुसीं कहोगे मौलवी जी तालिब इल्म दी गल करके तू किहड़े पासे चल पिया। मैं कि मेरा दिल करदा मैं गल पूरी सुणावां शेख सादी रहमतुल्लाह अलैह दी, ताकि दुनिया नूं पता चले कि असीं सहाबा नूं भी मनदे हां ते अल्लाह दे वलियां नूं भी मनदे हां। एक बंदा हकीम भेज दिता, वो नुस्खे लैके आया, शीशियां लैके आया, कुश्ते लैके आया, दुकान पा लई ते 6 महीने गाहक ही कोई ना आया। 6 महीने गाहक ही कोई ना आया। तो मेरी पहली गल दी ताईद हुंदी पई है ना। शेख सादी फरमाते ने 6 महीने गाहक कोई ना आया, वो अपना बोरिया बिस्तरा लपेटन लग पिया। चलिए भी कहंदा बोरिया बिस्तरा लपेटन लग पिया। शीशियां कट्ठियां कीतियां, एक थैली च पा लईयां, कुश्ते जड़े सी एक थैली दे अंदर पा ले, बूटियां जड़ियां सन लैके आंदा हुंदा बाहरों जंगलां चों, वो एक पासे पा लईयां। ते किसी ने पूछया यार आया भी ते चला भी बड़ी छेती, 6 महीने हजे तैनूं होए ने। कहण लगा मैं की करां, गाहक कोई नहीं आया, पर जांदे जांदे मैनूं नुस्खा दस दिओ, ओ केड़ी
بنا تے ایتھے کوئی گاہک نہیں آیا, کوئی مریض نہیں آیا. آہا, ایک صحابی نے کہا ساڈے یار نے سانو ایک نسخہ دسیا سی. میں تاں بیان کردا بھی تسی بھی اوتے عمل کریو, میں بھی کرن دی کوشش کراں گا. ساڈے آقا نے, کالی کملی والے نے, پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے ایک نسخہ دسیا سی, او دے تے اسی عمل کردے پئے ہاں. اوے کیڑا نسخہ؟ او کہنا مینوں بھی دسو, میں باہرلے ملک جاندا پیا, شاید میں اے اوتھے جا کے بیان کراں. اگے ساڈے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے کہا سی روٹی ادوں کھاؤ جس ویلے چنگی طرح بھوک لگی ہوئی ہوگی. یہ نہیں روٹی تے روٹی چاڑی جاؤ, سارے محلے دی روٹیاں ختم کر کے پھر بھی کہندے بھی جی حال میں مزید ہور کچھ ہے تے لے آؤ. نبی علیہ السلام نے فرمایا کہ بھوک لگے چنگی طرح روٹی ادوں کھاؤ, ہجے بھوک باقی ہوے تے چھڈ دیو. سبحان اللہ, چھب دی جان چھڑ دیو, ہجے بھوک باقی ہوے تے چھڑ دیو. او کہن لگا میں میرا خیال سی میں کل نوں سفر کراں, میں تے ہنے ہی سفر کردا. جیڑا بندہ اس نسخے دے اوتے عمل کردا او تے کدے بھی بیمار نہیں ہو سکدا. سبحان اللہ, او تے ہمیشہ ہی تندرست رہے گا, کدے بیمار نہیں ہو سکدا. اندازہ لاؤ, اندازہ لاؤ, پیغمبر دی ہر گل بے مثال. صحابی بیان کردا ہے, طالب علم بیان کردا ہے کہ میں اپنے مال بھی لے کے چل پیا, پیسہ بھی لے کے چل پیا, لیکن رستے دے اندر غدار مینوں ٹکر گئے. میں کہ تسی کتھے چلے ہو؟ او کہن لگے اسی مدینے جانے ہاں. مدینے دا نام سن کے شوق پیدا ہو گیا, مدینے دا نام سن کے خوشی دے ہنجو میری اکھاں دے اندر آ گئے. میں کہ یارو جے تسی مدینے چلے ہو تے میں بھی مدینے جانا چاہنا, کیونکہ یہ ارض مقدس ہے کہ مدینے کی زمین ہے. یہ ارض مقدس ہے کہ مدینے کی زمین ہے. اور جنت بھی یہی, وارث جنت بھی یہی ہے. دنیا کا عقیدہ ہے, اپنا بھی یقین ہے, جو شے ہے مدینے میں کہیں اور نہیں ہے. جو شے ہے مدینے میں کہیں اور نہیں ہے. کیا کیا نہیں ملتا سائل کو تیرے در سے, کیا کیا نہیں ملتا سائل کو تیرے در سے. ایک لفظ نہیں ہے کہ تیرے لب پہ نہیں ہے. اور بھائی نے کتنا اونچی نعرہ مارے, تسی جواب اسے انداز دے مطابق نعرہ تکبیر, تاج و تخت ختم نبوت. کیا کیا نہیں ملتا سائل کو تیرے در سے, ایک لفظ نہیں ہے کہ تیرے لب پہ نہیں ہے. جنت بھی یہی, وارث جنت بھی یہی ہے. کل جمعہ بھی پڑھانا حضرات گرامی, 42 سال ہو گئے مینوں تقریراں کردے نوں. میں قاری احتشام الحق نوں کہیا سی, میں کہ ہن تے سانوں تسی دیا کرو پینشن, اس واسطے کہ 25 سال بعد ماسٹر ریٹائر ہو جاندا, تے سانوں تے 42 سال ہو گئے تقریراں کردے نوں. قاری صاحب نے لکھ روپے دا جواب دتا, کہندا ساڈے اس محکمے دے اندر تے ریٹائرمنٹ ہے ہی کوئی نہیں. ساڈے اس محکمے چ اس کو چھٹی نہ ملی جس نے سبق یاد کی, اس کو چھٹی نہ ملی جس نے سبق یاد کیا. اگے پورا مہینہ دور دور تقریراں, کتھے پونسا, کتھے آزاد کشمیر, کتھے فوٹا باز, کتھے سرگودا, کتھے پھر بہاول نگر. حضرات گرامی, اللہ تبارک و تعالی ذکر مصطفیٰ دی برکت دے نال, قرآن پاک دی تلاوت دی برکت نال, تساں حضرات دی محبت دی برکت دے نال اے طاقتاں عطا فرماندا بیان ہوندے جاندے نے. میرے کول چٹھیاں پیاں, میرے کول خط پے نے, جڑے کہندے عبید الرحمان سے آ تیری چنگ والی کیسٹ 1985 والی کتے چلدی چلدی ساڈے آ پہنچی. اسی نوجواناں نے بہ کے سنی. اسی پہلے تبلیغی جماعت والے نوں باہر کڈ دے ہوندے سی, تے اس سال اسی آپ بس لے کے رہ ونڈ جاندے تے. پتہ چل گیا اے تقریراں تے بیان آ گیا ہیں.
بٹو صاحب بھی آ گئے نعرہ تکبیر، آ گئے وہ کہ جن کی اڑیک تھی، یہ انتظار کر لو، کہو الحمدللہ۔ میرا خیال ہے کہ ہوں میں تھوڑی جان چھڈا اور ہوں نعت خانہ دا ٹائم ہے، ماشاءاللہ نعت پڑھ گے، کسی نے تلاوت کرنی، بٹو صاحب دا پھر بہترین بیان ہوئے گا، وہ بیان آ جس بیان نو میں بھی بڑے شوق و ذوق نہ سنتا۔ اللہ تعالیٰ عمر دراز فرماوے، تانوں بھی بہ کے شوق و ذوق نہ سننے کی توفیق عطا فرماوے۔ اب تو جاتے ہیں میں قدا سے میر، پھر ملیں گے اگر خدا لایا، اب جس کے جی میں آئے وہی پائے روشنی، میں نے تو دل جلا کے سرے عام رکھ دیا، پھر کدے موقع ملیا تو جتھے باز بند کیتی ہے اتوں ہی اگے شروع کریں گے، کہو انشاءاللہ وما علینا الا البلاغ المبین۔ باریکیوں سے روشنی کی طرف آپ کا رہبر نور علم میڈیا، لائک اور سبسکرائب کیجیے۔